تسیں ایہہ دیکھو نکاح خواں نے کی کہیا ہونا۔ کی؟ وی بیٹا تینوں اگن دا آنڈا قبول آ؟ یار پھٹے مونہہ۔ میں دیکھیا، میں پہلے ای اوتھے بیٹھا ہاں۔ 473 بالکل تیار ہے، ایک مسافر گندا انڈا پتہ نہیں کہاں۔ اوئے اشتیاق۔ جی سر۔ یہ گاڑی جس نے ڈالی، اس کو پکڑ کے لاؤ۔ بھابی ساڈی ماشاءاللہ، اوہدے نال تصویر وی ایہدی، بھابی بہت ہیلدی آ۔ اچھا جی۔ نال کھلوتا سی تے اینج لگدا سی بھابی نے ڈب نال پسٹل لایا۔ السلام علیکم، کیسے ہیں آپ؟ ٹھیک ہے، لو you. اوئے ناظرین۔ ہاں جی۔ اوئے کنا کو دل جتنا میرا۔ ہائے ہائے۔ بس کر دیو۔ ہمارے ساتھ بھائی، سب سے پہلے میں آپ کی مہربانی، جناب۔ آپ کی اگے ریکویسٹ ہے، ایہہ گندا آنڈا نام چینج کر، خدا دے واسطے۔ تیری مہربانی۔ او سن لا، پہلے سن لا، مینوں پتہ کہ اک نام چل جاندا اے، بڑا پرابلم ہوندی۔ سر، دیکھو، اب آپ حسیب نہیں بننا، آپ نارمل بندہ بن کے میری بات سنیں۔ جی، بالکل۔ پہلی بات جو آپ کی غلطی ہوئی ہے، جی۔ 99% گندا انڈا لوگ آپ کو سمجھتے ہیں۔ جو آپ کی منطق ہے نا، وہ آپ کو سمجھانی پڑتی ہے، کتنوں کو سمجھا لیں گے؟ یا تو سٹارٹ سے آپ کلیئر کرتے کہ گندا انڈا مینز یہ، آپ کو لوگ بلاتے ہیں وہ گندا انڈا۔ ٹھیک ہے۔ آپ یہ چھوڑ دیں بات کہ جی، یہ آپ اپنے آپ کو تسلی دیتے ہیں کہ میں نے اس لیے رکھا۔ نہیں بھائی، آپ دیکھیں، آپ کا نام پڑ گیا ہے اور آپ کا نام پڑ گیا ہے۔ کیوں پڑا ہے، اس کی وجہ یہ صرف آپ کو پتا ہے، مجھے پتا ہے، وہ بھی آپ نے، اور وہ بھی میں ماننے کو تیار نہیں ہوں، لیکن میں چپ کر گیا ہوں، یار چلو اس نے ایک بتا دیا۔ ریزن دے دی۔ ریزن دے دی تو چلو مان جاتا ہوں، لیکن میں وہ بھی دل سے قبول نہیں کرتا۔ بھائی، آپ کے نام کے ساتھ، دیکھیں سر، آپ فیملی شو کرتے ہیں، ولگر تو نہیں بولتے اپنے چینل پہ؟ نو، نو، نو۔ کوئی گالی گلوچ تو نہیں کرتے؟ آپ نے دیکھا ہی ہے۔ ٹھیک ہے۔ آپ کو مائیں بہنیں بھی دیکھتی ہوں گی ہماری۔ جی، ایسے ہی۔ کیا آپ کو، یار، وہ گندے انڈے دا لا دے۔ اب اس گھر میں، جس گھر میں ایک بیٹی پھر رہی ہے، بیٹا پھر رہا ہے، بہو پھر رہی ہے، ایک آدمی کی آواز آتی ہے، "یار، وہ گندے انڈے کا ویڈیو لگا۔" یہ گندے انڈے کی ویو جو جائے گی اس گھر میں، ہاں جی۔ یار، یہ کیا اثر کرے گی؟ واہ۔ سجاد، ایسا ہوتا نہیں ہے موسٹلی۔ دوسری بات۔ اچھا، وہ تمہارا ایک سٹائل ہے جو تم لڑکی کی آواز میں، جو فون پہ بھی بات کرتے ہوتے تھے، اس سٹائل میں ذرا نا ایک پروگرام شروع کر دو بس۔ میں آج آپ کو حسیب کے وہ روپ دکھاؤں گا۔ جب یہ پہلے دن میرے پاس آیا تھا، میں نے اسے ایک بات کی تھی، "حسیب، تو وہ نہیں ہے جو تو خود کو دکھا رہا ہے۔" ہاں۔ کہا تھا میں نے؟ جی، ایسا ہی ہے۔ چلے، چلو جی، آ دیکھنا ذرا، شروع کریں پروگرام۔ السلام علیکم ناظرین و حضرات، سجاد، بات پتہ ہے کیا ہے؟ یہ جو آڈینس ہے نا، یہ تم سے بہت پیار کرتی ہے، اتنا پیار کرتی ہے تم سے۔ سجاد، میری بات تو سنیں۔ سجاد، سجاد۔ یہ اتنا پیار کرتے ہیں، میں اتنی حیران ہوں، اتنی حیران ہوں۔ Sajjad, YouTubers and family and all these doesn't matter. What actually matters that they all love you and they hell you like hell, my God, Sajjad. اچھا، اب میں نے اس کو نا، اب میں نے اس کو کہیں دیکھ لیا ہے کسی لڑکے کے ساتھ، ہاں۔ اس لڑکی کو۔ ہاں۔ تو اب یہ آگے سے مطلب کیا رسپانس، کیا ری ایکٹ کر رہی ہے کہ ادھر اب پکڑی گئی ہے، تو اب کیا کرے گی؟ اچھا چھوڑو، مجھے یہ بتاؤ، کل رات تم ایک لڑکے کے ساتھ پھر رہی تھی، ایسے بازو میں بازو ڈالے ہوئے تھے، ایک ہاتھ میں تم نے آئس کریم پکڑی ہوئی تھی، کون تھا وہ لڑکا؟ سجاد، ایسی بات نہیں ہے۔ آپ مجھے پہلے یہ بتائیں، 2016 میں جب آپ نے وہ نظام زبورہ چلایا تھا، you know, میں بتاؤں پھر؟ تو میں بتاؤں جو لڑکے کے ساتھ تمہاری چیٹ پکڑی تھی؟ بتاؤں؟ اپنا بھی تو بتاؤ نا۔ جدوں پھڑی جاندی نا، اودوں ایہہ آکھیا میں ایہہ کر لاں۔ تے اگوں فوراً ایہنے گل 2016 توں بعد 2021 تے آ جانا فوراً۔ تو تم نے 2021 میں، او بھائی، 16 کی بات تو کر، چپ کر رہی تھی۔ کتنی Talk to my hand, talk to my hand. یہ ساجی۔ اچھا حسیب، ایک بات بتا۔ جناب۔ سارے تہاڈے کول پچھنا۔ سر، اک مثال آ، سپ دے منہ چ کوڑ کلی آ گئی۔ آہا۔ اکثر لوکی مثال دیندے سپ دے منہ چ، ایہدا مطلب کی اے؟ ایہہ کی، کیوں کہندے سپ دے منہ چ کوڑ کلی؟ کوڑ کلی ایکچوئلی وینمس۔ چھپکلی، چھپکلی۔ ہاں جی، وہ ہوتی ہے وینمس۔ اوکے۔ زہریلی۔ زہر، زہر۔ تو جب وہ اس کے منہ میں آ گئی تو زہر تو پھیل گیا۔ ہاں۔ اب اس کو نگلنا بھی عذاب ہے اور پھینکنا بھی عذاب ہے۔ دونوں طرف موت ہے۔ وہ اس کے لیے عذاب بن چکا ہوا ہے۔ بن چکا ہوا ہے۔ تو اسی طرح آپ کافیوں کے منہ کے لیے عذاب بن چکے ہیں۔ اوہی میں کہنا چاہندا سی کہ کسے شے نوں تسی من ہی نہیں رہے۔ ہاں، ہاں۔ نہ سردی نوں من رہے ہو، ہاف بازو پائی۔ اچھا یار، میں کوئی بھی بات کروں نا، اب کیونکہ سچوئیشن ایسی بنی ہے، ادھر نہیں ریلیٹڈ کرنی، میں ایداں دا ہی ہاں۔ ایہہ نہ وی ہوندی، میں پہلے نہیں ایداں دیاں گلاں کردا رہیا اکدم وچ پھکیاں جیہیاں، ٹھیک ہے نا، لیکن ایہہ پھکی نہیں ہوئے گی۔ سر، گل ایہہ ہے بئی میں اک گنہگار آدمی، میں سب جھوٹ سچ، یہ وہ، گالاں گولاں، یہ سارا کچھ ہے، لیکن پتہ نہیں کی گل ہے یار۔ میں تہانوں دساں حسیب بھائی، جناب۔ اتنا بھی کوئی سٹرانگ نہیں ہوتا بھائی کہ اتنا کچھ ہو جائے اور آپ میری طرح، آپ اس طرح رہے۔ نہیں ہوتا اس طرح۔ بہت، یہ ایک ناممکن بات ہے۔ آپ کی اس چیز پہ اٹیک ہوا ہے جو پھونک پھونک کے آپ رکھتے تھے، عزت، جس پہ آپ کمپرومائز کرتے نہیں، اور اتنا اٹیک ہوا ہے۔ شدید۔ بھائی، کس طرح میں اتنا ریلیکس ہوں؟ کس طرح میں ریلیکس ہوں؟ سنیں، یہاں پہ نا مجھے ایک میسج آتا ہے۔ واہ واہ، واہ واہ۔ قسم اس ذات کی، مجھے ایک میسج آتا ہے، تیری عزت نوں کچھ ہویا؟ بہت اچھا۔ میرے مالک کا میسج آتا ہے، تیری عزت نوں کچھ ہویا، لگ رہیا تینوں؟ میں کہتا، نہیں مالک۔ تیرے جیہڑا رزق تینوں میں دے رہیا، ایہدے چ کوئی فرق پیا، لائک تیری ارننگ چ، تیرے ویوز چ؟ میں کہنا، نہیں مالک۔ توں باہر اندر پھر رہیا، تینوں کسے نے ایہہ کہیا کہ توں ایداں دا واں ہن تک؟ میں کہیا، نہیں مالک، مینوں اگے نالوں بہتا ملیا۔ تے فیر کاہدی ٹینشن لے رہیا؟ واہ۔ واہ واہ واہ، واہ واہ۔ تیری باڈی اپنی چیک کر، تینوں پہلے نالوں زیادہ طاقت محسوس ہو رہی اوہدے چ؟ میں کہنا، جی مالک۔ فزیکلی، روحانی، دماغی سوچ لوں تیرا کوئی نقصان ہویا؟ میں کہنا، نہیں مالک، الٹا مینوں فائدہ ہویا۔ تے کہندے فیر، میرا مالک کہندا، کاہدی ٹینشن لینا توں؟ واہ واہ واہ۔ ٹھیک ہے نا؟ تے مینوں حسیب بھائی، مینوں فیل ہوندا وا کہ کوئی پاور ہے۔ گنہگار، غلطیاں، یار اوہنے آپ کہیا کہ میں بنایا ہی ایداں دا وا۔ توبہ دا کی مقصد آ؟ کیونکہ ایہہ گناہ کرے گا۔ تے ایہہ میں توبہ رکھی۔ اوہنوں پتہ ایہہ کرے گا، ایہہ بہکے گا، ایہہ غلطیاں وی کرے گا۔ بہت ساریاں میرے کول وی ہوئیاں نیں، مطلب بھگتنیاں کی، مطلب اوہناں نوں میں دیکھ فیس وی کیتا، ہو ہو، آہ میرے سامنے کھڑی ہو کے آ گئی میری غلطی جیہڑی میں کیتی سی۔ ٹھیک آ، لیکن میں تہانوں کیوں اکثر کہنا ہونا کہ ایہدے توں تسی، مینوں چھڈ دیو، ایہدے توں سکھو کچھ۔ تسی سکھو ایہدے توں۔ ٹھیک ہے، لائف دے وچ بس۔ تے ایہہ مینوں سکون آ، قسم اے، مینوں انج لگدا میرے انج نا ایتھے کسے نے انج ہتھ، جیویں کسے دے یتیم دے سر تے کسے نے، لاوارث دے سر تے کسے نے ہتھ نہیں رکھیا ہوندا کسے طرح نال۔ واہ، واہ، واہ۔ انج ایس یتیم دے دل دے اتے میرے مالک نے ہتھ رکھیا اے۔ شکر الحمدللہ۔ سبحان اللہ۔ ٹھیک ہے جی۔ تے ایہہ سچی گل آ۔ تے باقی گل ایہہ ہے کہ اچھا، اک گل دس کہ توں اینکر آ، تیرا یوٹیوب چینل آ، توں کسے بندے دا یا کڑی the interview کردا، توں انٹرویو کر لینا، اس توں بعد تینوں اوہ بندہ میسج کردا، اوہ کڑی یا منڈا، کہ بھائی پلیز میں نا یہ میرا انٹرویو نہ چلائیے گا۔ ٹھیک ہے۔ کسی وجہ توں، کسی غصے چ، کسے گل توں، کسے دی چک چ آ کے میں کر دتا، پلیز بھائی آپ کی مہربانی، نہ چلائیے گا۔ اوکے۔ چلو لڑکی لا لو۔ اوکے۔ بندے نوں چھڈو، بندے دا ہور حساب۔ سمبولک بات۔ لڑکی لا لو۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ اوہدی عزت آ، اوہ تینوں کہہ رہی، بھائی، یوٹیوبر بھائی، نہ چلائیے گا۔ تے پہلے توں اوہدے نال مسلسل رابطے چ آ۔ ہاں۔ جدوں اوہنے ایہہ کہیا تے توں اوہنوں ریپلائی نہیں کر رہیا۔ تے توں ٹھک اوہ ویڈیو فیر وی پا تی ہے۔ پا تی۔ اوہدی۔ ٹھیک ہے۔ جدوں ویڈیو پے گئی، فیر اوہ تینوں میسج کر رہی ہے، بھائی پلیز اس کو ڈیلیٹ کر دے، بھائی پلیز اس کو، اس کو غلطی ہو گئی۔ ایک دن بعد، یعنی کہ جب ویوز آ بھی گئے، وہ کہہ رہی ہے ڈیلیٹ کر دے۔ ڈیلیٹ کر دے۔ ٹھیک ہے۔ مطلب، اور تیرے کوئی 1.5 لاکھ، 2 لاکھ، 2.5 لاکھ، 3 لاکھ ویوز آ چکے ہیں۔ ٹھیک ہے۔ اور وہ کہہ رہی ہے ڈیلیٹ کر دے، تو اس کو جواب نہیں دے رہا۔ کیوں نہیں اس طرح کرے گا تو؟ مطلب، کیوں نہیں کر رہا اس طرح تو؟ یا تیرے پاس کیا وجہ ہوگی کہ میں نہیں کرنا ڈیلیٹ؟ اس کے دو جواب ہیں۔ ہاں۔ ایک پازیٹو ہے، ہاں۔ پہلے تو وہ دے دیتے ہیں۔ ہاں۔ ایتھیکلی اور مورلی تو یہ ہونا چاہیے کہ انٹرویو ہو گیا، ویوز بھی آ گئے، تو اگلے ہی دن نہیں، نہیں، ایک یہ تو ہونے کے بعد کی بات کر رہا ہے نا۔ ٹھیک ہے۔ بھائی نا، پہلے جدوں اوہنے کہیا کہ ہالے پایا نہیں، پلیز نہ ایہنوں اپلوڈ کرنا۔ ہاں۔ اودوں توں کیوں کریں گا؟ ویوز کی خاطر۔ ہیں؟ میں ویوز کی خاطر میں باز نہیں آ رہا ہوں گا، کیونکہ مجھے اپنی ارننگ کی فکر ہوگی، مجھے اپنے ویورز کی فکر ہوگی۔ مجھے ویوز آنے چاہیے۔ تے فیر ایہدا ایہہ سیکنڈ والا جواب تے ایہدے وچ ہی ہے کہ جدوں توں ویوز آ جان گے، اودوں توں کتھوں کریں گا؟ اس کے بعد تو ٹھیک ہے نا، ویوز تو آ گئے۔ اگر اس نے کہہ دیا کہ کر دو۔ نہیں، وہ ڈیلیٹ ہوگا تو ویوز چلے جائیں گے نا۔ نہیں، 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 آپ کی ارننگ آ جائے گی۔ نہیں، نہیں۔ بھائی، انکم آ چکی ہوگی۔ نہیں سر، اس کا ریونیو نہیں آئے گا جب ڈیلیٹ کر دیں گے۔ آ جاتا ہے؟ ہاں، ہاں۔ اچھا بھئی ٹھیک ہے، اسیں کدی کیتی نہیں، لیکن کیتی وی ہے، لیکن اسیں کدی ایدھر دھیان ہی نہیں کیتا۔ اوکے۔ میرے دوستوں نے، کئیوں نے، میں نے آج تک کوئی ویڈیو ڈیلیٹ نہیں کی، ابھی تک ایسا کوئی کنٹینٹ کیا ہی نہیں۔ تے جیہڑا اوہ کہہ رہی ہے اینے ترلے منتاں دے نال کہ اوہدا توں کیوں نہیں خیال کرے گا؟ وہ ایتھیکلی غلط ہے، وہ کرنا چاہیے اس یوٹیوبر دوست کو جو کہ نہیں کر رہا۔ اگر اسے یہ میسج جا رہے ہیں؟ ہاں جی، جا رہے ہیں۔ ٹھیک۔ اس کو کرنا چاہیے۔ اور یہاں پہ چلو، اگر وہ اس کے میسج کا ریپلائی نہیں کر رہا تو ایک جگہ جا کے ریپلائی ضرور۔ چلو، اللہ خیر کرے۔ اوئے تھلے کون ہو تسی یار؟ اوہو، استاد جی، میں راتیں سجاد، تسی کون ہو؟ سجاد، تمہارے چاہنے والے ہیں نا، یہ تو مجھے بھی نہیں چھوڑیں گے۔ ایہہ اوہ حساب آ، مستانہ صاحب کہندے، میں گیا واش روم چ، میں دیکھیا میں پہلے ہی اوتھے بیٹھا ہاں۔ یار، واہ، واہ، واہ۔ میں واپس آ گیا، میں کہیا میں تے اگے ہی اندر ہاں۔ میں تے اگے ہی اندر ہاں، واہ۔ سمجھ آ رہی؟ ایہہ مستانہ صاحب دا اک ڈرامہ سی، اوہ چ اوہناں دا اک ٹریک سی، double story type, double part type. Double part type. یار، واہ، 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 واہ۔ کہندے میں واش روم چ گیا تے میں دیکھیا میں تے پہلے ہی اندر بیٹھا۔ سمجھ آ رہی گل دی؟ اوہ جناب جی، ایہہ اوہ حساب آ کہ بھئی میں جانا یوٹیوب تے، کوئی ویڈیو آؤندی نا تے میں دیکھنا کہ یار میں ایہدا دیکھاں تھلے ایہدا میں کی حل کراں، تے میں دیکھدا میں اوہدا حل پہلے ہی ایہناں نے کر دتا ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، ہاں، واہ، واہ، واہ۔ ایہہ مثال میں اس توں دتی ہے۔ اچھا، آپ کے بارے میں تے میں چپ کر کے واپس آ جانا۔ نہیں، میں میری یار، پلیز، نہیں، نہیں، مجھے ایک سوال پوچھنا ہے۔ یار۔ بس جی۔ آپ حلفاً ایک بات بتائیں گے۔ ہاں۔ کبھی آپ کو کسی نے حلف دے کے نہیں پوچھا ہوگا۔ یہ پہلی جرأت میں کر رہا ہوں اور یہ بالکل پلانڈ نہیں ہے۔ یہ جو آپ پہ الزام لگتا ہے کہ سجاد جانی کمنٹس اپنے آپ کرواتا ہے، ہاں۔ آپ اس کا جواب آج دیں۔ میں اس کا حلفاً جواب دیتا ہوں بھائی جان کہ کس طرح بتاؤں؟ مطلب کیمرے کو دیکھ کے آپ نے، مطلب، ٹیک اے واؤ۔ کس طرح بتاؤں؟ دو تین طریقے ہیں، کچھ چیپ سے طریقے بھی ہیں کہ لائک میں یہاں پہ کچھ کھول کے قرآن کا یہ کہہ دوں، یہ نہیں، نہیں، اس کی ضرورت نہیں ہے نا۔ اس کی ضرورت نہیں۔ اچھا، سب سے بڑھیا، یہ جو لوگ ہیں نا، میری اس بات پہ غصہ کرتے ہیں کہ یار تینوں کی تکلیف آ؟ نہیں، نہیں۔ تیرے کول کون منگ رہیا ہے؟ ایسے ہی ہے۔ تینوں کون کہہ رہیا؟ توں کیوں صفائیاں دے رہیا ہے؟ بالکل صحیح ہے۔ یار، یہ وہ لوگ ہیں۔ ٹھیک ہے بھائی جان، آج تک یہ جس مالک کی میں نے ابھی آپ کو مثال دی نا، اسی مالک کی قسم ہے، آج تک میں نے کسی کو نہیں کہا کہ کمنٹ کرو، آج تک میں نے نہیں کیا کمنٹ۔ خاص طور پہ اگر پہلے کبھی کیا ہو، جب میں اکثر کہتا ہوتا ہوں کہ بھائی جان، ابھی میں سمجھا نہیں ہوں سلیقہ شہرت کا، قدم قدم میری رسوائیاں سکھا دیں گے۔ واہ، واہ، واہ۔ کہ جب میں سیکھا نہیں تھا، ابھی بھی سیکھ رہا ہوں، جب بالکل ہی نہیں مجھے پتا تھا، تب میرے سے غلطی ہوئی ہے۔ اور یہ بات ان دنوں کی بات ہے جب 2، 4، 5 سال پہلے کی، جب ایک بچے کو، یعنی ایک ایسا بھی دور تھا کہ میں اپنی یوٹیوب پہ ویڈیو ڈال کے تھلے اپنے تینے نمبر بھی لکھ دینا سا کہ مینوں کسے دی کال آ جاوے یار۔ ہائے، ہائے، ہائے۔ وہ بھی تو سجاد جانی تھا۔ واہ، واہ، واہ۔ آج بھی یوٹیوب کے اوپر میری ویڈیوز ہیں جن پہ میرا ایک والد کا نمبر لکھا ہوا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ میں نے خود لکھا ہے چاہ کے ساتھ کہ تے یار کاش تے نہیں آ رہیا فون کسے دا۔ بھئی ویکھے کوئی تے آوے۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ بھی سجاد جانی سی۔ ایک وہ بھی دیوالی تھی، ایک یہ بھی دیوالی ہے، اجڑا ہوا گلشن ہے، اگ و ذہن خالی۔ مالی ہے۔ ہاں۔ سی بھائی، میسج کرنا اک بڑی دور دی گل ہے۔ میں نہیں کرتا۔ لیکن میں سر جی کمنٹ پڑھدا واں، کوئی بیڈ کمنٹ بہت برا وی آیا نا، اوہ کدی اسی ڈیلیٹ وی نہیں اسی ڈیلیٹ وی نہیں کیتا کدی۔ نہ، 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 ڈیلیٹ۔ اگر میں ریپلائی کردا، میں اپنے چینل توں کردا ہاں۔ جی، بالکل۔ خود آفیشل۔ ہاں، اگر میں غصے چ وی کیتا، میں آفیشل توں کردا ہاں۔ Okay, okay. استاد جی، میں حسیب بھائی نال گل کرنا چاہواں گا۔ حسیب بھائی، بے بہا لوکاں دے سانوں نا پرسنلی کمنٹس آؤندے، میسج آؤندے۔ استاد جی، اک دوست آ، تہاڈے نال گل وی ہوئی اے، پیری میانی والا چڑھدے پنجاب توں۔ اوہنے قسم کھا کے کہیا اوہنے کہ استاد جی آن ایئر آ کے کہہ دینا کہ میں سارا کجھ کیتا، اقرار جرم کردا۔ کہندا اسی تد وی نہیں مناں گے، اسی استاد جی نال کھڑے آں۔ لو۔ تے اوہنے قسم کھا کے کہیا۔ اچھا، ہن اک ٹرینڈ، اچھا یار، کڈا میں ویسے ناظرین، میں تہانوں کی کہواں، میں کون آں؟ عجیب ہی آں میں، جھوٹا جیہا آدمی قسمے۔ اک اوہ آپاں، نہیں، ہالے نہیں سچ۔ کدوں؟ نہیں، میں سچا ہی ہاں۔ یہ کیا؟ یہ میرے دماغ میں بات ہے، مینوں سمجھ لگا، نہیں، نہیں، نہیں۔ ہاں جی، میں وی ہن شادی کرا لینی۔ ہیں؟ میں وی، ہاں جی۔ کیوں؟ اوہدا نا پر جسم بہت موٹا۔ اوہ میں اس توں، میں کہیا چار پنج اکٹھیاں کران نالوں اکو ہی بھاری جیہی کرا لو۔ صحیح نہیں؟ استاد جی، جیہدے نال شادی کراؤنی نا ایہنے، بھابی ساڈی ماشاءاللہ، اوہدے نال تصویر وی ایہدی، بھابی بہت ہیلدی آ۔ اچھا جی۔ نال کھلوتا سی تے اینج لگدا سی بھابی نے ڈبل پسٹل لایا۔ استاد جی، اوہ کہندے میں استاد جی، ایہنوں پال پوس کے اپنا دولہا بنانا وا۔ لے، پال پوس کے دولہا بنانا اے۔ اوس بھابی دے نال ایہہ شاپنگ کرن گیا وا تے لوکی کہنا سی، "بھابی سکولے چھڈن چلی آ۔" اوئے ہوئے۔ ہاں، صحیح، اوہ بھائی بہت بھارا۔ ہیوی آ۔ اچھا، شادی کراؤنی آ؟ نہیں، میں ہن اپنی صحت سیٹ کرنی آ۔ چونہہ پنجاں جنی؟ ہاں جی، ہاں جی۔ چونہہ پنجاں۔ ہاں جی، استاد جی، چنگا، 83 کلو وزن۔ آپ کا؟ 100۔ ایہہ استاد جی شادی بھلا کیوں بھابی دا؟ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 183؟ ہاں جی۔ نہیں، نہیں، 183 نہیں ہونا، کلا 83 ہونا۔ ہاں جی۔ فیمیل دا وزن جیہڑا ہوندا نا، مرد دے حساب نال گھٹ ہوندا، ہاں جی۔ مطلب اوہ لگدی ہیلدی اے۔ ہاں۔ یعنی اگر اک فیمیل دا وزن 70 کلو آ نا، ہاں جی۔ تے مرد دا 90 کلو ہوئے گا تے اوہ 90 کلو والا اوہدے لاگے کمزور لگے گا۔ کمزور لگے گا۔ اک فزیکلی ان کی ہے تے اک ذرا تھوڑی سی ہاں، ایہہ فزیکلی اک بات۔ یعنی نارمل بندے دا وزن 80 کلو ہوندا اے۔ ہاں جی۔ ہاں جی۔ تے نارمل ساڈے ورگی لڑکی دا 60 کلو ہوئے گا۔ 60 کلو ہوئے گا، بالکل اس طرح۔ یعنی کہ اوہ مینوں 50 کلو اتے لگدا وزن اوہدا۔ اوہدا؟ ہاں۔ چلو، اللہ اوہدا ہونا 20 کو کلو آ۔ نہیں، نہیں، اوہدا 70-80 کلو ہونا نا، ہاں جی۔ ہیلدی، 80-90 کلو ہو جائے گا۔ ہاں۔ 183 نہیں بیٹا ہوندا۔ بس فیر۔ 183 تے تینوں ساہ نہیں آؤنا دوجا۔ جی، سٹیکر بن جانا تیرا۔ ودھا لینا میں۔ نہیں، ہن شادی کرنی آ؟ او یار، اوہ موٹی بہت آ، اوہدے نال نہ کرے استاد جی، اوہدی تے ویسٹ انج اوہ پچھے لپیٹن والے نال پوری ہوندی اے۔ نہیں، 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 اوہ جو وی آ، عورت عورت ای آ، عزت آ ساڈی، ساڈی بھین آ، ساڈی دھی آ۔ اور اوہدا کی قصور آ اگر اوہ اک ہیلدی اے تے؟ ہاں جی۔ اسی بہت ساریاں چیزاں دیاں سزاواں بندیاں نوں اوہناں چیزاں دی دیندے جنہاں چ اوہناں دا قصور ای نہیں، رب نے بنایا۔ سزا اسی دیندے۔ کیا بات۔ اک بندے دا قد چھوٹا وا، اوہنوں ساری زندگی اسی لوک اوہنوں سزا دیندے۔ ہائے ہائے۔ جیہدے چ اوہدا قصور ای کوئی نہیں۔ باڈی شیمنگ نہیں کر سکتے۔ یس۔ بالکل۔ اک اگر عورت موٹی آ تے اوہنوں اسی سزا دیندے، جدکہ اوہدا کوئی چکر ای نہیں۔ اگر اک بہت، مطلب کہہ لو کہ بھئی سلم آ جیہڑی، مطلب بہت ساریاں ایسیاں میریاں بھیناں جیہڑیاں مطلب اوہناں دا اوہ لڑکی لگدیاں نہیں، اک مثال آ۔ ہاں جی۔ اوہ وی اسی اوہناں نوں اوہدی سزا دیندے۔ ہائے ہائے۔ آپ کو پتہ ہے، یہ بھی ہراسمنٹ ہے۔ ہاں۔ آپ کسی کو موٹا نہیں کہہ سکتے۔ میں وی تے، آپ کسی کو، لیکن ایتھے نہیں ہیگا بھائی۔ ایہہ اوہ ہے یہاں پہ بھی، لیکن اپلائی نہیں ہوتا۔ جی۔ اسی تے جیہنوں کہہ رہے او تے ہے ای نہیں نا۔ جی، میں مقصد ایہہ ہے کہ اسی اوہ لوک ہاں کہ اسی انجانے دے وچ ترے ترے جاندے رہو، ایہہ گٹھے، ایہہ اسی اوہنوں سزا دے رہے ہاں جیہڑا اوہدا قصور نہیں۔ ہائے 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 ہائے۔ ٹھیک ہے جی۔ تے سر میں یقین کرو، میں اگے وی رب نوں میں بہت مندا، اگے وی ہر طرح، لیکن ایہہ کچھ دناں توں نا میں زیادہ اوہدے قریب ہو گیا اور میرا ہن دل کرن لگ پیا بھئی یار میں نماز شروع کر دواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ۔ میرا دل کر رہیا اے کہ باقاعدگی نال، اگے پڑھدا میں اگے وی ہاں کتے کتے، لیکن باقاعدگی نال۔ بہت اچھی بات۔ اوہدا شکر ادا کراں، کیونکہ یار ایہہ وی تے بے ایمانی اے نا کہ اوہ اینا کر رہیا تے اسی اوہدے بہت ہی اچھی بات۔ ٹھیک اے نا، ایویں نرا صرف ایہی کہی جانا بھئی او رب مینوں ایداں، رب مینوں ایداں، رب مینوں ایداں۔ ٹھیک اے نا، تے ایہہ میں وی، تسی وی یار شروع کرو سارے، میں صحیح کہہ رہیا۔ ایہدی میں تہانوں گل دسدا۔ جلدی دس دیو، کتے چاہ نہ جدن دا ایہہ میرے دفتر آیا، میرے چولہے دی اگ نہیں بند ہوئی۔ ہائے ہائے۔ برکتیں رحمتیں دیکھیں۔ ٹھہر جاؤ، میں ہن تہانوں جے ایہدی جینوئن گل دس رہیا، اگر کوئی بندہ ایہنوں جاندا اے یا کتے تہاڈے نال آؤن والے وقت چ ایہدی ملاقات ہووے تے تہانوں ایہہ حوالہ یاد آئے گا، کوئی جانی نے کہیا سی ایہدے بارے چ جینوئن ایداں دا۔ سر، میرے کچن دا چولہا نہیں بند ہویا۔ ماشاءاللہ۔ ایہہ نہیں کہ بھئی اللہ نے بہت برکت پا تی، اس توں نہیں۔ اوہ کہندے نا یار ایہدے گھر دا چولہا نہیں بند ہون دتا رب نے، اوہ چکر نہیں، اگلی گل ہور آ۔ ایڈا ایہدے نال ترسیاں، ایہدی ہمدردی چ نہیں ہالے آؤنا، ہمدردی روکو ہالے۔ تے تن دودھی لگے نیں جیہڑے دودھ دئی جا رہے نیں بس۔ ہائے ہائے۔ تے پتی ساریاں لاگے لاگے والیاں دکاناں توں مک گئی اے۔ ٹھیک اے جی۔ اور جیہڑا چاہ بناؤن والے ایتھے دو منڈے سی جیہڑے چنگے بھلے وچارے کنیاں مہینیاں توں کم کردے سی، اوہناں نے جواب دے دتا، اوہ چلے گئے نیں واپس۔ اوہناں نے کہیا یا ایہہ رہے گا یا اسی رہواں گے۔ ٹھیک اے جی۔ کل اک دودھی دودھ دین والا آیا، اوہنے کہیا جی دودھ دے پیسے رہن دیو، مینوں اوہ بندے دی شکل وکھا دیو جیہڑا اینی چاہ پیندا۔ اوئے ناظرین یار، اوئے یار، کی تسی بندہ ویکھیا ہوئے گا چاہ پین والا؟ توبہ، توبہ۔ اسی اک جگہ تے گئے آں، ایہدے چاہ دی شوقینی دا اندازہ لاؤنا تسی کہ کی ایہنوں مردا اے چاہ ویکھ کے۔ اسی اک جگہ تے گئے آں کسے دا فیصلہ کراؤن، تے اوتھے نا ہن ساڈے نال مدعی پارٹی اے، ہالے کل دی گل آ، یعنی ویسے ای گئے آں اسی کسے جگہ تے، تے ایہہ میرے نال گیا تے ایہنے دیکھیا کہ جانی بھائی دا ایس بندے دے نال کسے وجہ توں اک تھوڑی جیہی بحث چل رہی اے، تے جانی بھائی نے مینوں کہیا کہ ایہہ ہن میرے نال پوری اوتھے سپورٹ کر رہیا اے۔ ایہنوں سمجھ آ گئی نا گیم دی، کہ ایہہ گیم تے کہہ رہیا، "بھائی جان آپ ایسے نہیں، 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 یہ غلط بات کر رہے ہیں آپ، اس کا پروف دیں آپ۔" تے اوہ اگوں چپ آ یا اوہ اگوں گھٹ رہیا، ٹھیک آ، لیکن اک سائیڈ تے نا کچن دے وچ چاہ بن رہی اے۔ ہائے ہائے، سبحان۔ تے ہن پوری میری سائیڈ لے رہیا اے۔ اوہناں تے فل ایہنے چڑھائی کیتی آ، اور اوہ ہے وی مطلب جینوئن گل ہو رہی سی۔ اوہدے گھر دے وی بیٹھے نیں، گھر دے اندر سارے بیٹھے نیں اوہدے۔ ہن ایسا نحس کریکٹر آ، میں اپنی ولوں فل سپورٹر نال لے کے گیا۔ ہاں۔ تے ہالے گل ہو رہی تے میں کہیا، "نہیں یار، ایداں دی گل نہیں ہونی، یا تے تسیں کوئی بندے ایسے بلاؤ جیہڑے گل نوں سمجھن، ٹھیک اے، تسیں اپنے موقف تے اڑے او، دلیل لے ای نہیں رہے۔ ہاں۔ تے ایداں نہیں گل ہونی۔" میں کہیا، "اٹھ حسیب۔" تے حسیب صاحب اٹھے نیں، "جی سر۔" "بھا جی آ جاؤ۔" تے ایہہ اسیں اوہناں دے کمرے چوں نکلے آں تے ایہدی کچن چ جھاتی پئی تے اک کریکٹر اے جی چاہ نوں ایں کر رہیا تے ایہدی اوتھے ای بریک وجی اے۔ یعنی بھین ہوناں دے چکر چ سجاد جانی کیس ہار گیا اوتھے ای۔ چاہ ویکھ کے۔ چاہ ویکھ۔ ایہہ ہن انج کر رہیا تے میں اوہنوں کہہ رہیا، "حسیب آ، بھین سن لینے گل۔" اگلے کی بات تو سننی چاہیے۔ آ لے، اگلے کی بات سن لیتے ہیں۔ میرا دل کرے ایہنوں میں گندیاں گالاں کڈھاں۔ تے اوہ بندہ آ رہیا تے اوہ وی سانوں کہہ رہیا، "اک منٹ رکو تے سہی نا۔" تے میں کہہ رہیا، "حسیب چل۔" تے حسیب دے پیر جم گئے نیں۔ میں راتیں جینوئن دیکھیا یار، چاہ دا اینا شوقین بندہ۔ چائے پینی چاہیے۔ آ لے۔ اینی وی نہیں پینی چاہیدی جناب۔ بھائی جان، ایہہ اوہ بندہ، ایہدے چاہ دے کپ توں ایہدے کول جو مرضی کرا لو۔ نہیں، نہیں، ایہہ نہیں۔ استاد جی، جدن گانا ریکارڈ کیتا وا، ایہہ اپنی چاہ پی رہے آ، اپنی چاہ پی کے کپ پھڑا تا، میرے چاہ نوں، کپ نوں وی بوہ لا لیا نہیں کر کے۔ آہو، اوہ وے فیر۔ جدوں ایتھے آ دے، آ گئی چائے۔ آ لو۔ Thank you, thank you. آ لو جی ناظرین، دیکھ لو۔ اوئے میں تہانوں بعد چ دسدا واں کہ اج چاہ تے شو ہوئے گا، تسیں چاہ دے بارے چ اینی گل نہیں سنی ہوئے گی کدی۔ یار، پتی آپ لوگوں کی یہاں فیصل آباد میں اتنی ایہہ میں جی گیڑے دسدا تہانوں، ایہہ دوجا کپ منگاؤن لئی کی سکرپٹ کردا، تہانوں میں اوہ وی دسدا۔ یار، اینی چاہ بھائی۔ سر جی، چائے آپ نے پلائی، thank you very much. چائے بھائی نے پی لئی اے نے، ٹھیک اے جی۔ بخدا فارغ۔ اچھا، ایہدا طریقہ سن لو۔ اگر ایہہ کہہ دیوے نا، "چاہ مزیدار ہے یار، بہت اچھی تھی"، تے زیادہ زیادہ کہہ سکدا کہ "اور پلاؤ ایک۔" اک مثال آ، اک اور پلا تی، تے ایہنے کہنا، "یار، کیا بات اے، مزہ آ گیا۔" ہن اس توں بعد ایہنوں 2، 3، 4 گھنٹے ظاہری بات اے کڈھنے پینے۔ ایہدا ٹرک کی اے؟ "او یار، پتی میں لا کے دوں گا تمہیں۔" ہن چھ جنے گل سن رہے نیں تے چھیاں دی غیرت نے کہیا، "کیہنے بنائی اے؟" اوہنے کہیا، "جی، ایہنے بنائی۔" "حسیب بھائی، تہانوں میں پیاؤنا۔" "او یار، دیکھ لو یار، میں پیاؤنا تہانوں۔" ہن اوہ بنا کے لے آیا۔ ہن اوہنوں ٹھیک وی رکھنا، کیونکہ اوہ بڑی انج کر کے پیشن چ گیا سی، تے ہن اوہنوں ٹھیک وی رکھنا تے اگلا تیسرا کپ وی منگاؤنا وا۔ ہاں۔ تے اوہ آیا، چاہ پیتی، اوہنے کہیا، "یار، یہ کس نے بنائی ہے؟" اوہنے کہیا، "یار، یہ بہت اچھی بنائی یار، کمال تھی، صرف نا ایک کپ میں تھوڑی پتی اور تیز کر کے لاؤ، یہ اور سبحان اللہ ہو جائے گی۔" اوہنے کہیا، "ٹھیک ہے۔" تیجا وی آ گیا کپ۔ ہن تیجا کپ اوہنے پیتا، اوہنے کہیا، "یار، تو نے نا پکا زیادہ دی ہے، جل گئی ہے پتی میں نا، وہ بات نہیں آ رہی تھی۔" ہن دوجا منڈا اٹھیا، اوہنے کہیا، "یار حسیب بھائی، میں چاہ پیاؤنا تہانوں، چھڈ دیو، میں پتی لے کے آؤں۔" اوہ پتی اپنی لے کے آ گیا کوئی باہروں، لپٹن ٹائپ کوئی ہیوی نظام، ددھ وی خالص پتا نہیں کتھوں لبھ کے لے آیا۔ اوئے اینی چاہ پی گیا، ساڈے محلے دیاں مجھاں، ایہہ لاگوں لنگھدا نا، تے اوہ انج کھلوتیاں نیں مجھاں، ایہنوں ویکھدیاں نیں نال ای انج۔ تہانوں میرا خیال صحیح نظر نہیں آ رہیا۔ ایہہ انج انج مجھ کھلوتی نا انج۔ تے ایہہ ہن حسیب آیا تے اوہنے ایہہ مجھ ہوئی۔ تھلے بہہ جاندیاں۔ یقین کرو، مجھاں کہہ رہیاں، "ایہہ کون آ؟" کون صاحب نیں ایہہ؟ آہو، ایہہ کیہڑا انسان آ؟ بھائی جان، اج 4 دن ہو گئے ایہنوں، چوتھا دن، تیجا چوتھا دن۔ یار، اینی چاہ۔ اوئے ہوئے ہوئے۔ اینی، اور ایہہ کامیڈی نہیں کر رہیا میں۔ جینوئن۔ جینوئن آ، جینوئن۔ او بھائی جان، not a comedy, آپ نے یہ نہیں سمجھنا کامیڈی کر رہا ہوں، یہ میں کم بتا رہا ہوں یار۔ نہیں، میں نے یہ چیز دیکھی ہے، شاید فیصل آباد میں دیسی ماحول زیادہ ہے۔ آپ لوگ چائے کو نا اس طرح نہیں لیتے جس طرح ہم لوگ۔ نہیں بھائی، نہیں بیٹا، بات یہ ہے، ہم اس طرح اگر لے لیں نا چائے کو تو تو آگے تیری بند ہو جائے گی چائے۔ ہاں۔ ٹھیک ہے، تو چائے تو نے پینی ہے، تو نے ایک قسم کھائی ہوئی ہے کہ میں نے نقص نکالنا ہے۔ اگر نقص نہیں نکلے گا تو اگلا کپ کیسے ملے گا؟ بھائی جان، سارے منڈے اپنے پورے چائے دے ایکسپیرینس دے کے دیکھ لیا سارے۔ ایک میرے بھائی رہ گئے ہیں جنہوں نے مجھے آج وعدہ کیا کہ اور اج میں ایہنوں کہیا، ہاں۔ اج پہلی واری میں ایہنوں کہیا، میں کہیا، "حسیب، تینوں ہن چائے میں بنا کے پیاواں گا۔" تے میں چاہ ایہنوں پھڑا کے تے کتوں میں موزر لیا کے نا 32 بور دا، تے میں کہنا، "حسیب صاحب، ذرا چاہ تے چیک کرو۔" لے، یہ کوئی بات نہ ہوئی نا۔ فیر وی ایہناں نے آپ گرم کر لا کھانا تھوڑی۔ آہو۔ استاد جی، اوہ خفیہ ایجنسیاں والے نہیں قتل دی تفتیش کردے، ایتھے تصویراں ٹنگیاں نیں، اخبار تے کاٹے لا رہے آ۔ اوداں رات نوں پلاننگ کردا کہ دوسرے، تیسرے، چوتھے کپ والی گل کداں کرنی۔ کداں کرنی آ، سکرپٹ بناؤندا پورا۔ قسمے ایہنے تے۔ اچھا، کردا کی؟ اوئے، اوہدا کوئی لنک نہیں ہوندا چاہ دے نال۔ اس گل دا، اس سچوئیشن دا، اوتھے چاہ پا دؤگا۔ مطلب، اندر بیٹھا نا، میں کہیا، "حسیب، کیا ہوا، اداس بیٹھا ہوا ہے، کی گل اے کوئی؟" او یار، یہ ایک میسج بندے نے کر دیا ہے یار، چائے پلا یار۔ لے۔ او ماما اوہدا کی تعلق آ؟ منگنی چاہ وا۔ آہو۔ بڈھی نے کہہ تا نا، اوہ بھین میری نے، "حسیب، ایسا کرو، 10,000 بھیج دو۔" لو جی استاد جی، آہ دیکھو، آہ تے کم آ، 10,000 بھیج دو یار، چاہ پیا یار۔ لے۔ اچھا، چائے، آپ کو پتا ہے، چائے اوہ ہر سچوئیشن تے پا دیندا چاہ۔ مطلب دل کرے گڈی چ تریا جاندا ہووے نا کتے، گڈی پنچر ہو جائے، اتر کے دیکھیا گاڑی پنچر ہو گئی، او یار ہن میں کداں جاؤں گا یار، چاہ لبھ کتوں یار۔ لے۔ او ماما، دھکے نال ای لنک کری جا رہیا چاہ نال۔ چائے کے اندر نا کیفین لیول ہوتا ہے۔ او بھاجی۔ سن لو، سن لو، سن لو، پہلے اوہدی لاجک سن لو۔ ٹھیک ہے۔ جی سر۔ اور وہ اب کئی لوگ اپنی زندگی میں اپنے آپ کو ایکٹو کرنے کے لیے کچھ اور کام کرتے ہیں، پھر یوٹیوبرز ان کے اوپر انٹرویو کرتے ہیں، ٹھیک ہے۔ یار، توں اپنے آپ نوں ایکٹو کرن لئی 13.5 جنے نڈھال کیتے پئے نیں۔ نہیں، یہ تو گیسٹ آئے ہو جانے پہ۔ اوہ میں اک نوں پچھدا، "کتھوں آیا؟" "بھاجی، میں ددھ لے کے آ رہیا۔" "او توں کتھے گیا سی؟" "میں پتی لین گیا سی۔" "او توں کتھے گیا سی؟" "میں جناب جی چینی لین گیا سی۔" اوہ ایہدے تے 16 جنے دے ملازم ہوئے پئے نیں۔ اوہ کریانے والے پچھدے پئے نیں سانوں، "بھاجی، اوہ چلا گیا چاہ والا بندہ کہ ایتھے ای اے؟" یار، حد۔ میں سویرے نا گول کریانے چ مال لین جانا، میں پتی فیر بہتی لے آواں جے ایتھے ای اے۔ چائے آپ کا اینگزائٹی اور ڈپریشن کم کرتی ہے؟ زیادہ کرتی ہے۔ کم کرتی ہے۔ زیادہ کرتی ہے۔ میں ڈاکٹر نصراللہ صاحب، جن کا میں اکثر حوالہ دیتا ہوں، لاہور جوہر ٹاؤن میں، جب میں اینگزائٹی کے لیے ان کے پاس گیا تو انہوں نے مجھے دو چیزوں سے منع کیا تھا۔ میں نے کہا، "سر، کچھ کھانے پینے میں ایسی چیزیں جو اس کو بڑھاتی ہوں یا کم کرتی ہوں؟" انہوں نے کہا، "بیٹا، سگریٹ اگر پیتے ہو تو کم پینے ہیں، چائے اگر پیتے ہو تو اگر تم چھ کپ پیتے ہو نا، مطلب چار کپ پیتے ہو، تو تم نے کرنا کیا ہے، تم نے ایک کپ چار بار پینا ہے۔ اور ان سے پوچھو کہ جدوں میں انہاں کول چاہ منگدا، میں کی کہنا؟" بہتی دے دے، ہاف توں وی ہاف پیندے استاد۔ نہیں، نہیں۔ ہاف کپ سے بھی ہاف۔ سر، وہ تو آپ کی تسلی نہیں ہوتی، تسکین ہی نہیں ہوتی۔ بھاجی، فیر نہ نہیں، وہ عادت ہوتی ہے آپ کو۔ توں پورا کپ پینا۔ اور میں حیران پتہ ہے کیا ہوں؟ آپ لوگوں کے ہاں یہاں پہ ٹرینڈ میں آپ لوگ مگ میں چائے نہیں پیتے۔ او بس کر دے۔ بھاجی۔ چاہ پی کے، یار میری گل سنو، اک کپ نہیں سہی، ایہنوں اک کپ نہیں پسند۔ ہاں۔ ٹھیک ہے جی، اوہدے چ چاہ آ گئی۔ ہن چاہ ٹھیک آ، کپ، ہن سکرپٹ کپ تے ایہنے پاؤنا اگلی چاہ۔ ہن کی کہے گا؟ ساری چاہ پی لے گا، پی کے کہے گا، "یار، کپ تو کوئی اچھا لے کے آؤ، کسی اچھے کپ میں تو لے کے آؤ یار، یہ کوئی۔" اوہ کہندا، "بھائی توں مینوں پہلے ہی کہنا سی، میں اودوں ہی لد دیندا دوجے کپ۔" "نہیں، نہیں یار، وہ تو میں باتوں میں لگا تھا، میسج پتہ نہیں چلا۔ یار، یہ اس کپ میں چائے نہیں پیتا، مجھے کسی اور کپ میں پلاؤ۔" فیر اگلا کپ۔ اچھا استاد جی، لوکی جدوں سخت گرمی ہوئے، بے ہوش ہونا، لوکی کہندے پانی، ایہہ کہندا چاہ، چاہ، چاہ۔ استاد جی۔ صحیح گل اے کہ بندے نوں انج کر کے پتہ مرن لگا لوکی تے، اوئے ایہدے، سارے کہندے، "اوئے ایہدے منہ نوں پانی لاؤ، ایہدے منہ نوں۔" ایہنوں سارے، "اوئے ایہدے منہ نوں چاہ لاؤ، اوئے چاہ لاؤ ایہدے منہ نوں۔" ابھی اینی پینے کے ٹائم تھنڈر اڈاؤنا تسی۔ چاہ پی جاندے۔ یار، روٹی توں بعد پانی دی جگہ چاہ پیندا۔ اوہی وی اپنی تھوڑا جیہا ددھ تے اپنی پتی رکھی وچ جیب چ، جتھے جاندے، "یہ ڈال دو تھوڑا سا۔" لے دس۔ اپنی کوٹھی دکھا رہیا مینوں تے اک سائیڈ تے لے گیا، کہندا، "ادھر آؤ، ادھر چائے کا سوئمنگ پول ہے۔" اچھا، نہاؤندا وی چاہ دے سوئمنگ پول۔ ایہنے تے اپنے خون دیاں کرائیاں رپورٹاں، اوہدے تے لکھیا آ گیا T positive. T negative. اینی چاہ پیندے، کنیاں چیزاں دے ناں دا باغ آ، حسیب دا باغ آ جی۔ چاہ دا باغ۔ چاہ دا باغ۔ آہو۔ دس۔ استاد جی، اٹھویں منزل تے کھڑا، اک بندہ اچانک تے کپ لے کے جاندا سی، ہلے 10 قدم اوہنے پٹے تے حسیب بھائی اوہناں دے اگے کھڑے۔ اٹھویں منزل توں تھلے آ گئے۔ یار، ایہنے چاہ دا کپ پی کے تھلے رکھیا وا۔ اک بندہ ایہناں دے متھے تے لکھ گیا، "بروک بانڈ۔" جیہڑا بچہ ساڈا ایہنوں چاہ پلاؤندا نا، اوہ رات دن ستا وی ایں کری جان ڈیا، حسیب دی چاہ۔ اوہ پھیٹا ہی لائی آؤن ڈیا کر۔ آہو۔ اوہنے مالشیا بنایا، کہندا، "آہ والی بانہہ میری ہٹن ہی نہیں رہی۔" اوہ ڈاکٹر کول گیا، کہندا، "جی میں ستا وی نا، میری بانہہ انج کری جا رہی۔" اتنی نہیں پیتا یار، 12-13 کپ دن میں بس۔ نہیں، نہیں، غلط بات۔ اوہ تہانوں ڈاکو نے روک لیا، اوہنے کہیا، "کڈھ دے جو کچھ ہے۔" تے ادھرلی جیب چوں شاپر چاہ والا کڈھ کے پھڑا۔ استاد جی، اک نہیں، نہیں، ڈاکو نے روک لیا۔ اوہنے جان دا خطرہ وا، اوہنوں موبائل وی دے تا، اوہنوں پیسے وی 1.5 لکھ دے تا، اوہنوں چابیاں وی پھڑاتیاں، اوہ کپڑے وی لے لئے، دنیا جہان دے زیور سی، گھڑی وی لے لئی۔ چاہ دا شاپر اوہنے کہہ دے، کہندا، "ایہہ توں گولی مار دے بھاویں۔" دس۔ ماشاءاللہ، بینک چ منیجر لگ گئے نیں تے چاہ شاپر چ پا کے ایتھے پائی اے، جو دل کردا ایں ڈبو گیا۔ اچھا، تو پھر کیا بات کریں؟ اچھا، تو اچھا، جتھے ملازمت کردا سی نا، ایہدی 70,000 تنخواہ سی تے مہینے بعد 18,000 ایہہ پلیوں دے کے آؤندا، کہندے، "بھائی جان، تہاڈا 88,000 چاہواں دا۔" لیاندا۔ صبح صبح کم تے نکلدا وا، محلے دیاں عورتاں ایہدے قدماں چ تھرموس سٹدیاں۔ ہاں، ایہہ رشتہ کرن چلا گیا وا۔ اچھا۔ چاہ دا لور آ۔ واہ واہ۔ چاہ دے خلاف گل نہیں سن سکدا۔ نو۔ اور جیہڑا بندہ کہوے مینوں چاہ نہیں چنگی لگدی، اوہنوں زندگی چ، اوہنوں بلاک کر دیندا فوراً۔ فوراً۔ ملدا ہی نہیں، دروازہ نہیں کھولدا بیل مارے تے۔ ٹھیک اے جی، ایہہ اوہ کہندا ایہہ اینٹی چاہ آ گیا۔ اینٹی چاہ آ گیا۔ ٹھیک اے جی، رشتہ ایہدا ویکھن گئے نیں، ایہہ بھائی ہونی نال گئے نیں۔ ایہنے بیٹھے، اوہناں نے ٹھنڈی یخ پیپسی کوک اگے رکھی اے۔ ایہہ ہن دیکھ رہیا، ایہہ اوہناں نوں کہندا جی چائے، اوہناں کہیا جی ہمارے گھر میں چائے کوئی نہیں پیندا۔ بھائی ہونی انج اٹھے نیں، رشتہ تاں نہیں کرنا، اوہناں دے گھر دا سارا سامان الٹا تا۔ اوہناں دے پرنالیاں چ سوئے مار مار بوریاں کرتیاں۔ اوہناں دے لاجیکلی نقصان کر رہیا، بیل دی تار کھچ تی اوہناں دی۔ ٹھیک اے جی، اوہناں دے بیسن دی ٹوٹی کھول کے اندروں اوہدی واشل کڈھ کے سائیڈ تے رکھ کے فیر کس تی کہ لیک روے۔ ایہناں نوں سمجھ نہ آوے اوہ لیک آ۔ یعنی ایداں دا اوہناں دے نال ایہنے انتقام لیا۔ اوہ ہو ہو، کہ توبہ۔ چاہ نہیں پیندے۔ جی۔ اوہ توبہ۔ یار، حور ورگی کڑی دا رشتہ آیا۔ ہائے۔ اوہنوں اکو ای گل، چائے بنا لیتی؟ اوہنے کہیا، نہیں جی، چائے میں پیتی نہیں، میرا رنگ دیکھے، میں چائے پیتی نہ مٹی۔ اچھا، چائے کا رنگ سے کوئی تعلق نہیں؟ نہیں، نہیں، رنگ دی گل نہیں، کہ اوہ جیہڑی رشتہ سی، اوہ اچھا، وہ اتنی حسین تھی۔ چاہ نہیں سی اوہنوں بناؤنی آؤندی۔ اچھا، اچھا۔ جی، ایہدے بھرا نوں قتل کر تا اوہناں نے، تے اوہناں کول بھائی گیا مدئیاں کول، اوہناں کول جا کے اوہناں نے دو کپ چاہ دے لے کے معاف کر تا اوہناں نے۔ ادھا کلو پتی تے ڈیل کر رہیا۔ ادھا کلو پتی دا۔ یار۔ نہیں، ددھ وی لیا دیو، دوجا بھرا وی مار دیو۔ میں کہندا چینی ددھ وی لیا دیو، دوجا وی مار دیو۔ تے گھر آ کے ساریاں نے کہیا، بہادر تیرے تے۔ کہندا، یار، میں نہ وی ادھا کلو پتی لیندا، اوہنے واپس آؤنا سی۔ لاجک وی دے۔ لاجک وی دے رہیا۔ ایہدے محلے چ نا چھوٹے بیٹے نوں اک بندے نے بڑا کٹیا تے گئے اپنا غصہ انج کر کے، انج کر کے۔ اوہ چاہ پین ڈیا سی، اوہنے کہندے، توں کجھ کیتا ہونا وا۔ اوہ ایداں، اوہ ایداں۔ اوہ تاں شریف آدمی۔ یار، اوہنے کجھ کیتا۔ عربیاں والا لباس پا کے تے کھوہاں کول کھلو کے مسکران ڈیا، کہندا، چاہ دے کھوہ نیں، تیل دے نہیں۔ یار، ویاہ والے دن کڑیاں ددھ پاؤ۔ سعودی عرب گیا تے کھوہاں دے وچ پتی سٹ رہیا اوہدے نال، اتوں ددھ سٹ رہیا سکا۔ تے سائیڈاں توں کھدائی کرا رہیا کہ تھلے میں اگ کداں لاؤنی کھوہ دے۔ ویاہ والے دن کڑیاں ددھ پلاؤن تے کولوں پتی کڈھ کے پا تی وچ۔ ہاں۔ تاں جداں پیسے گنن دے تے اوہ وچ وچ نوٹاں نوں پتی وی لگی جان۔ استاد جی، اینی چاہ پیندے سی، سویرے اٹھے تے ایتھے پتی لگی آ۔ اوئے ہوئے ہوئے۔ یار، ایہہ اچھی گل اے۔ اوہ جیہڑا ایتھے نہیں صبح صبح ہوندا، اوتھے کہندا پتی دے ڈھیلے لگے۔ آہ وی آیا کر کے وغیرہ اتے۔ یار، اوئے ہوئے۔ صبح صبح ناشتہ بھلا استاد جی کنج کردا، انج بہہ جاندا کرسی تے، اوہ ریت بجری گھولن والی مشین اے، جیہدے منہ چ چاہ دی لگ دیندی۔ یار، کیا بات ہے یار۔ امیجینیشن چیک کریں گائز، بہت اچھے۔ چاہ استاد جی اینی پیندا وا، اک مجھاں والے باڑے کولوں لنگھن دے، مجھاں اک دوجے نوں کہندیاں، نوری آ گیا، نوری آ گیا، نوری آ گیا۔ نوری آ گیا۔ استاد جی، میں نا ٹرے جا رہے سکون نال، میں دیکھیا انج کر کے نا تھلوں زمین توں کاغذ چکیا، اوتے کپ بنے سی، کہہ چک کے جیب چ پا لئے۔ اتے رکھن دیا، کپ اتے رکھن۔ سیٹ تے رکھن دیا اتے چک۔ اوئے ہوئے ہوئے۔ اک مجھ نوں استاد جی ایہناں نے ہتھ ماریا، اوہ تھلے دیکھ کے منہ چوں جھگ کڈھن لگ پئی، کتے چو نہ لوے۔ اوئے ہوئے۔ جان کے دورہ پوا لے۔ بھائی، آپ اس کو جانتے نہیں۔ سر، سر۔ اس کی کامیڈی۔ جی۔ وہ اس کا ڈائریکٹ ہماری آڈینس سے تعلق ہے۔ واؤ۔ یہ جتنی مرضی پھیکی بات کرے، جو مرضی کرے، لوگ کہتے ہیں جی عباس کو آپ نے کچھ نہیں کہنا۔ کچھ نہیں کہنا، واؤ۔ یہ پورے شو میں چپ کر کے بیٹھا رہے اور اگلے شو میں چپ بیٹھنے کے لیے بھی نہ بیٹھے شو میں، تو لوگ کہتے ہیں عباس کدھر ہے؟ عباس۔ ہم کہتے ہیں جی وہ بولتا نہیں، کہتے نہ بولے، ہم نے صرف اس کو ہائے ہائے۔ اس سے اتنا لو کرتے ہیں۔ اس شہر میں تیرا ہونا ہی بہت ہے۔ یس، یس، یس۔ اس شو میں تیرا ہونا ہی اس شو میں تیرا۔ یہ آپ نے شعر سنا ہوا نا؟ تجھ سے فی الحال کوئی طلب ہے نہ تمنا، یاد کرو۔ ہاں۔ یہ شعر سنا ہوا نا؟ جی، سنا ہے۔ تجھ سے فی الحال کوئی طلب ہے نہ تمنا۔ نہ تمنا۔ اس شہر میں جیسے تیرا ہونا ہی بہت۔ ہونا ہی بہت۔ منگے گا چاہ فیر وی۔ ہاں جی؟ کہندے چاہ منگے گا۔ آہو۔ اچھا، ہن میں تہانوں دساں، ایہہ شو رہیا، اس شو چ ایہنے دو واری پی لئی اے۔ ہاں۔ ہالے 35-40 منٹ دا شو اے، ایہنے دو واری پی لئی تے کہندا میں ساری دیہاڑی چ 12 کپ پینا، جھوٹا۔ ایلون مسک نوں میلاں کرن دیا، کہندا راکٹاں دے ذریعے اتے پتی بھیج جیہڑی بارش دی چاہ پوے۔ بارش دی چاہ۔ ایلون مسک نوں۔ چاہ دی بارش پوے۔ بارش دی چاہ پوے۔ استاد جی، ایہنوں کوئی بندہ ایہہ نہیں کہندا آ جا چاہ پانی، ایہنوں کہندا آ جا چاہ، چاہ۔ پانی۔ باہر اپنا بورڈ نہیں لگا چاہ۔ نہیں، نہیں، ایہہ جدوں کسے دے گھر جاندا تے لوکی کہندے، چاہ لیا اوئے، ہور اسیں کی کھانا پینا؟ اس توں علاوہ۔ یہ تو کمپلسری ہے۔ ہاں، چاہ تے اوہ کہ پہلے ای کہہ دیندے نیں، چاہ لیا اوئے۔ اک ہوٹل تے گئے آ، تہانوں پتہ جیہڑا بھانڈے دھون والا ہوندا تے اوتھے تاں اوہ وی چاہ ورگا ای ہوندا۔ ہاں۔ اوہنوں کہنا، توں چاہ بنا، میں جد تائیں آہ پی لیندا۔ اوہدا کپ بھر کے پی گیا۔ آپ کے آفس میں سب سے اچھا بندہ ہے سلمان بھائی۔ اوہ وجہ اوہدی۔ وہ جب آتا ہے نا وہ بندہ، وہ آتے ہوئے چائے کا میرا کرتے ہوئے۔ I love him. آہ ویکھ لے یار، ایہہ ویکھو۔ کہہ رہیا، اوہ آندا تے ددھ آندا، کم شروع ای ہوندا۔ میں تہانوں کہہ رہیا سر، سلمان ہن بھاویں پوری دنیا دا وڈا کوئی گینگسٹر بن جاوے، ایہدے لئی اوہ ایہدا سر، کیا کہنا؟ He is a lovely guy, lovely. چاہ ایہنوں پیا دیو، اوہدے کول جیہڑا مرضی کم لے لو، میں تہانوں صحیح کہہ رہیا۔ استاد جی، اک ہوٹل تے یار، وکیل بن گیا۔ اچھا۔ وکیل بن گیا، فل بحث کر رہیا، "جج صاحب، اس بندے نے قتل کیا ہے، اس بندے نے چھریاں ماری ہیں۔" تے اوہ بندے نے نا صرف انج کر کے ہلکی جیہی پتی ایں کیتی، جیہڑا مجرم سی، انج کیتی، کہندا، "اس بندے کا لگ رہا ہے مجھے کوئی غلط فہمی مجھے ہو رہی ہے۔" بدل گیا۔ اپنے کیس خراب کر لیا۔ تے نال ای اپنے والے نوں کہندا، "توں اوتھے گیا کی لین سی یار؟ دس یار، او یار، یقین کرو۔" اپنے ہن سیٹ دا کم ہون ڈیا نا، اوہ بورڈ نئیں بنیا جنج کی چاہ، اوہنوں جپھی پا کرو جاندے، کدوں شروع کرنا ہویا۔ جی تے چاہ چاہ لکھیا ہویا۔ نئیں، وکیل سیگا بھا جی نے 5 لکھ روپے کیس the لیا۔ اچھا۔ جیب چ 5 لکھ روپے، کیس لڑ رہیا۔ اگلے بندے نے نا صرف انج تھلیوں، اوہنے کتے اوہنوں پتا سی ایہدا، ٹھیک اے نا، اوہنے انج کر کے چاہ دا کپ انج اگے کیتا وا۔ تے جیہڑا اپنا سی نا، جیہدے کول 5 لکھ، اوہدے کول جا کے کہندا، "بھا جان، 5 لکھ تہاڈا، سوری، لیو جی، چاہ دے دیو۔" الیکشناں تے کھلو گیا، الیکشن کمیشن والیاں نے ایہنوں پاؤنی انتخابی نشان۔ وکیل بن گیا، لڑ رہیا وا۔ ہاں جی۔ تے کیس ہری جا رہیا۔ تے جیہڑا ایہدے نال، جیہنے ایہنوں کیتا سی نا وکیل، اوہ کہندا، "وکیل صاحب، تسی نئیں بول رہے۔" کہندا، "ٹینشن نہ لے، ساڈی چاہ ای پینی۔" ساڈی ہاں ای پینی۔ جج صاحب چاہ پی رہے نیں، ایہہ جج صاحب چاہ پی رہے نیں۔ تے ہن جج صاحب نال مخاطب ہو کے تے ایہہ اپنی اکھاں نال ویکھنا تسی۔ جج صاحب نال مخاطب آ تے جج صاحب دا چاہ ایہہ جا رہی، ایہہ جا رہی اے، ایہہ جا رہی اے، ایہہ جا رہی اے۔ تے نال کیس لڑیا۔ جج صاحب، ایہنے نا اوتھے جا کے ایہہ کیتی اے زیادتی ایہنے۔ ایہہ جھوٹ بول رہیا اے۔ ایہدے چشمدید گواہ وی نیں جیہڑے۔ تے ہن جدوں جج ایں کر رہیا تے ایہدا منہ کداں دا ہو رہیا؟ ایہدے چشمدید گواہ وی نیں۔ ایہنے اوتھے جا کے زیادتی ایہہ کیتی اے۔ یار، بہت اچھے جانی بھائی۔ لیکن چائے اچھی ایک پلوا دے اب اس بار۔ ہلو۔ استاد جی، اک ڈھابے توں چاہ پیتی تے اوہ جداں بینک چ نئیں پرنٹر انج دوا دو صفحے کڈھدا، ایداں ایہدا بل نکلن ڈیا۔ ایہنے تے جیہڑا گھر دے کول چاہ the hotel آ، اوہنے پوری لائن خرید لئی اے مکاناں دی، یقین کر۔ اوہ وڈا نیلے چینی والے خالی توڑے لے کے جاندا ایہدے کول چاہ دے پیسے لین۔ چھ توڑے پھڑا کے نا دے دے گھر، کہندا، "بھا جی، ایہہ چ چاہواں دے پیسے پا دینا، میں ٹھہر کے لے جاؤں۔" چاہواں دے پیسے ڈالے تے جا رہے ہوندے ایہدے چاہ دے۔ بھائی، تسی دیکھیا وڈیا اوہ چاہ والا پراپرٹی ڈیلر، جتھوں پراپرٹی ڈیلر لیندا نا، اوہنوں کہندا وا، "بھائی، کروڑ روپے دا سودا وا، ایہہ 20 لکھ میرے کول لے لا، 80 حسیب دے گھروں چاہواں دا پھڑ لے۔" اوہ جگہ خرید کے ایہدا ایڈریس دے دیندا۔ یقین کر۔ اک دن پریشان پھرن ڈیا، میں کیہا کی ہویا؟ کہندا، "یار، میرا چاہ دا شپ پھڑیا گیا۔" میں کہندا، چاہ دا شپ پھڑیا گیا۔ اک ہوٹل تے کلا ای بیٹھا وا تے اک ہور گاہک آیا، اوہنے کہیا، "یار، چاہ بنا دے۔" کہندا، "یار، پہلے مینوں ایہنوں تے بھگتا دے۔" استاد جی، مارٹاں دے وچ مشین نئیں ہوندی جس چ چاہ نکلدی اے، اوہ کہنی، "حسیب آ گیا، حسیب آ گیا۔" اچھا، آپ ویسے شوق سے کیا پیتے ہیں، چائے یا کافی؟ سر، چائے میں شوق سے نہیں پیتا ہوں۔ چائے ویسے عادتاً ہے، نہ بھی ملے، صبح ایک کپ لازمی پیتا ہوں۔ ٹھیک ہے۔ صبح نہ میں پیوں، میرے سر درد شروع ہو جاتی ہے۔ صبح کا ایک کپ لازمی ہے۔ لازمی ہے۔ اس کے بعد میں پیوں نہ پیوں، وہ میری مرضی۔ وہ جس کو ہم عرف عام میں بیڈ ٹی کہتے ہیں۔ ہاں، بیڈ ٹی لازمی۔ ہاں، وہ لازمی۔ حسیب بھائی، استاد جی، کپ کہندے کپ نئیں، ہاف کپ توں وی تھوڑی ہوندی اے اوہ۔ تن چار۔ اس سے تو آپ کو گزارا ہی نہیں ہوتا۔ یار، وہ گزارا میں نہیں نا کرتا، مجھے اب وہ ڈاکٹر صاحب نے کہا ہے نا، مجھے اینزائٹی کا پرابلم تھا۔ تھا۔ یہ 10 دن پہلے تھا۔ ٹھیک ہے نا؟ اب میں بالکل ہیپی ہوں۔ وہ جو آپ دوائی لے رہے تھے، آپ بتائیں آڈینس کو، وہ بھی چھوڑ دی ہے۔ ہاں، وہ میں گولی کھاتا تھا۔ موصوف کا میں نے کل ایک پتہ دیکھا تو میں نے کہا، پہلے ایہہ کی؟ کہندے، میں کسے دوست توں کھاندا سی۔ ہاں۔ میں استاد جی دی اک دفعہ دعا کیتی سی کہ اللہ تعالیٰ تہاڈیاں دوائیاں توں، گولیاں توں، الحمدللہ، چھڈائے، اوہ چھٹ گئی، شکر۔ چلو جی، اس پر بھی ہم نے آنا، وہ جو گزر گیا، میں نے وہ انٹرویو کا آخری ڈالا ہے، وہ ذرا آڈینس کو بھی کہہ دیں۔ کیا؟ وہ جو میں نے کل بہن کا انٹرویو ڈالا ہے، وہ ندا کا۔ ندا بیٹا کا؟ ہاں، اس کو بتائیں کہ آڈینس کو۔ اچھا، وہ پتہ کیا، وہ اس کی بھی مجبوری تھی، کیونکہ اس کی بھی بھاونائیں ہیں یار، اس پہ اتنے الزام لگے ہیں۔ کیونکہ سر دیکھو، اگر میرے تے کوئی اٹیک کر رہیا، ایہہ کہہ رہے نیں، "استاد جی، اسی تہاڈا بدلہ لینا"، تے میں ایہناں نوں کہہ سکدا، "بھائی، میرے تے اٹیک ہویا، نہیں لینا۔" نہیں لینا۔ میں معاف کر تا۔ ویسے ہی۔ لیکن ایہدے تے اٹیک ہویا، ہاں۔ تے میں ایہنوں کداں کہہ سکدا، "توں چھڈ دے، رہن دے"؟ اوہ پتہ نہیں کس کنڈیشن چ۔ کنڈیشن۔ اور اس کی والد اور والدہ کی پرمیشن۔ اور تو بتا رہا ہے کہ ادھر اس سے ڈبل وہ بعد میں روئی ہے۔ سر، بعد میں، ابھی میں نے، یقین کریں، میں نے کتنا کنٹینٹ کاٹ دیا۔ ہاں۔ صرف اس لیے کہ یار، بچی ہے، غصے میں ہے، جو باتیں جائز تھی، جو اس کے، مطلب، ایک سوال تھے آڈینس سے، وہ میں نے کروا دیے، باقی کچھ کاٹ دیا، ٹھیک ہے، اللہ تعالیٰ اس کے نیک نصیب کرے۔ بہرحال، میں کل مشاعرہ کیا، اس میں بھی میں نے، اس نے شروع کیا تھا ایک شعر اس متعلق، میں نے وہ آپ دیکھ لیجیے گا، مشاعرہ آئے گا، میں نے کٹوا دیا۔ میں نے کہا سر، ہماری بھی آڈینس نے کہا ہے کہ آپ نے، حسیب بھائی نہیں کرا۔ اور دوسری بات، گندے انڈے والی گل دس مینوں یار، مینوں کوئی ایہدی لاجک نہیں آ رہی۔ ناظرین، تسی کمنٹس لازمی کرنے نیں، ہور کسے گل تے کرنے نہیں کرنے۔ میں وی، ایہہ جدوں تسی شو دیکھ رہے ہووو گے نا، ایس ٹائم جدوں ہن دیکھ رہے ہو، تھلے چینل تے دیکھو، سجاد جانی آفیشل دی جگہ سجاد جانی فیملی ہو گیا۔ یہ بات بہت اچھی، لولی۔ ٹھیک ہے جی، ہو گیا ہوئے گا ان شاء اللہ تعالیٰ۔ تے تسی بھاویں دسو یار، دیکھ، لاجیکلی گل آ، حسیب نے گندا انڈا نام اس توں رکھیا ہے کہ کچھ معاشرے دے گندے انڈے جنہوں، اور ایہہ بڑی لو جیہی لینگویج دے وچ ہوندا، اپر کلاس چ نہیں ایہہ کہندے، اوہ کہندے نیں، "ایہہ بڑا بدتمیز ہے"، مطلب پڑھیا لکھیا بندہ نا۔ مورون ہے۔ ہاں، جیویں امان اللہ صاحب کہندے کہ امیر آدمی پتنگ کداں اڈاؤندا، غریب کداں اڈاؤندا، ساڈے فوجی، ساڈے فوج، لو you, ٹھیک ہے جی، اوہ کداں اڈاؤندے نیں، ٹھیک ہے نا، تے سارے کس طرح مطلب پتنگ اڈاؤندے نیں۔ تے اوہ میں حسیب راتی، میں ہن اک ہور وچ گل یاد آ گئی۔ Please, please. کہ کسے ریفرنس نال نا میرے اک دوست دی والدہ نال میری گل ہوئی کل یا پرسوں، ایسے ہی اوہناں دا اک بیٹا فوج چ سی تے شہید ہویا سی۔ تے میں اس ماں دا حوصلہ ویکھیا۔ اوہنے کہیا، "بیٹا، میرے تے، مطلب، مینوں تے بالکل جداں توں کہندی کہہ رہیا نا کہ مینوں کوئی ٹینشن نہیں، میرا پتر گیا ہے تے میں ہیپی ہاں، مینوں رب نے سکون دتا، رب نے مینوں"، مطلب، کافی گلاں ہوئیاں۔ تے یار، سلام آ یار پاک فوج نوں ساڈی نوں یار، یقین کرو۔ سلام آ یار، یار، ایسی ایسی جگہ تے کھڑے نیں جتھے اوہناں نوں اگلے منٹ دا نہیں پتا یار۔ اور کیہدے خاطر؟ ملک دی خاطر، ساڈی خاطر۔ اسی سکون چ آں ایتھے۔ واہ، بے شک، بے شک، نو ڈاؤٹ۔ ٹھیک ہے۔ اچھائی، برائی، مولوی حضرات جیہڑے نیں، ساڈے علماء حضرات بہت سارے ایکسپوز ہوئے نیں بڑیاں بڑیاں گھٹیا حرکتاں کرن دی وجہ توں۔ لیکن اسی کی کہیے، سارے مولوی نہیں چنگے؟ ٹھیک ہے، اچھائی، برائی، انسان اچھا برا گھر دے وچ ہو جاندے، چاراں بھراواں چوں اک برا نکل آؤندا۔ جی۔ کی کر لو گے؟ اکو ماں دے پیٹ چوں نکل آؤندا۔ لیکن سر، ساڈے فوج، اوور آل ساڈی فوج، سر، اوہدی وجہ توں اج اسی ایتھے ہس کھیڈ رہے ہاں سارے۔ بے شک، بے شک۔ ٹھیک ہے، اگر تسی اوورسیز باہر بیٹھے ہو، اک مثال آ، تہاڈی فیملی ایتھے آ، تے سر، کتے نہ کتے تہاڈی فیملی دی سیکیورٹی ساڈی اسٹیبلشمنٹ جیہڑی ہے، کنیکٹڈ کر رہی ہے۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ تے باقی جیہڑے معاملات، ہن ایہنوں اودھر اودھر نہ لے جانا۔ میں جنی کو گل میرے دل چ جیہڑی اوہناں دی سی کہ شہید ہوندے نیں، ٹھیک ہے، تے اوہ میں اوتھے تک آ۔ تے ایہنوں ہن اگے توں اگے کسے ہور پاسے نہ لے جانا، تہانوں خدا دا واسطہ جی۔ سر، جتھے اینا کجھ دستا، اوہ فکنوڑ دا وی دس دیو کتھے گیا وا۔ کیہڑا؟ اوہ ایتھے والا ساڈا۔ فرید نہیں گیا؟ فرید؟ ہاں۔ اوہ یار، ایہہ ہن چار پنج گلاں سکپ ہو کے کدھر، مینوں یاد پہلیاں توں کراؤنیاں۔ جی، میں ٹھیک ہے جی۔ فرید صاحب جناب، کلیپ فرید صاحب۔ جنہوں رب رکھے، اوہنوں کون چکھے۔ ٹھیک ہے جی۔ اور اللہ پاک نے کی کرم کیتا ہے کہ فرید صابری ایس ٹائم جناب PNN دا اک چینل آ، نئی آواز۔ نئی آواز۔ اوتھوں اوہناں نوں بڑی اچھی آفر ہوئی۔ فرید صاحب ایز اے ریپر شاعر اوتھے PNN دے نال نئی آواز دے شو دے وچ تہانوں عنقریب نظر آؤنا۔ کیا بات ہے استاد جی، مبارک ہو آپ کو۔ یس، یس، ساریاں نوں، ساریاں نوں، ساریاں نوں۔ اور یہ اسپیشل مبارکباد سجاد جانی کو۔ ہاں، اور ساڈے کول ٹی ٹائم نہیں سی ہیگا، اسی کرنا نہیں سی، فیصل وی نہیں ہیگا، لیکن اوہنے مینوں کہیا، "استاد جی، ٹی ٹائم۔" میں کہیا، "چھڈ دے، میں کر لاں گا، توں جا، توں نہیں مس کرنا۔" توں چل جا۔ ہاں، اور اس توں بعد ہن ماشاءاللہ باقیاں دی وی واری ہے، ایہدی وی گل ہو رہی ہے۔ واہ۔ ٹھیک ہے جی، نہیں، ایہہ کرم آ اوہدی ذات دا۔ کیا بات ہے سر۔ ٹھیک ہے، اور تہاڈی محبت دا۔ ٹھیک ہے نا، تہاڈی سپورٹ دا۔ تے ہن میں کی پہلے گل کر رہیا؟ گندا انڈے کے بارے۔ گندا انڈا۔ ہاں جی۔ سر دیکھو، گندا انڈا اک جیہڑی کلام امان اللہ صاحب۔ جی، جی۔ کی مزہ آیا، امان اللہ صاحب نے کہیا، امیر آدمی پتنگ اڈاؤندا نوں کہندا، "یہ میں ایسے ایسے کرتا اچھا نہیں لگوں گا۔" لے ایسے ایسے، ایہہ اوہناں دا سٹائل سی۔ واہ۔ "یہ کیا بدتمیزی ہے، ایسے ایسے کرتا میں اچھا نہیں لگوں گا، میں ایک کاروباری آدمی۔" یعنی ہائے ہائے۔ امان صاحب، ٹھیک ہے جی۔ تے ہن امان صاحب اگوں کہہ رہے نیں کہ مطلب غریب آدمی، اوہ اپنے طریقے دے نال منہ دا کھلا۔ ایہہ عادت ہوندی ہے۔ واہ۔ کئیاں بندیاں دے منہ کس، ہن میری عادت ایہہ ہے، میں نہیں کر جاندا، کس دور چ کردا ہوندا سی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جداں فرید دی عادت سی، نونہہ ایتھے بیٹھا کھائی جاندا سی۔ کھائی جاندا۔ پتنگ اڈاؤندیاں مختلف منہ بندے نیں۔ منہ بندے نیں۔ جدوں پیچا لگدا، اودوں اک دم جھٹکا لگدا۔ اوکے۔ مطلب ایہہ اڈ رہی ہے۔ ہن آہ دیکھیں۔ اچھا، ایہہ وی، ایہہ وی۔ ایہہ وی۔ تھلے وی، انج وی۔ آئے۔ ایہہ دیکھیو، ایہہ۔ ایہہ سکون۔ سکون ہو گیا۔ ٹھیک ہے نا؟ ایہہ کم۔ او نور محمد، اوئے صحیح طرح ڈور پکڑ۔ تے ہن ساڈی پیاری فوج دا اگر کوئی بندہ پتنگ اڈا رہیا تے اوتھے وی اوہی پتنگ اڈا رہیا۔ اوئے، اوئے نور محمد، صحیح سے پکڑو۔ صحیح سے کنی دو۔ ہاں، اوئے، چلو کنی دو۔ اچھا، ہاں، ٹھیک اے۔ تے ہن اوہنے کہیا، اوئے، ایہہ آگے سے، اوہ کی ایہنوں کہندے جیہڑا اتے پاؤندے نیں، جھانبا کی؟ گاٹی، گاٹی، گاٹی۔ گاٹی، ہاں، اور کہیا، اوئے اشتیاق۔ جی سر۔ یہ گاٹی جس نے ڈالی، اس کو پکڑ کے لاؤ۔ کلیپ فار امان اللہ صاحب۔ یہ امان اللہ صاحب تھے۔ واہ، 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 واہ۔ لیجنڈ۔ اچھا، اوہناں نوں ساڈے سارے اداریاں نے اوہناں نوں پیار کیتا۔ پیار کیتا، واقعی۔ سر، سر، ساڈی فوج نے، ساڈے مطلب جنے وی ادارے نیں ساڈے، ہر ادارے نے امان اللہ صاحب the respect کیتی آ، اور اوہناں نے اوس اوس بندے نوں ہساتا یار۔ ہائے ہائے۔ جیہڑا بندہ مطلب جیہدی میرا خیال قسمت چ ہسنا لکھیا ہی نہیں سی۔ یار، میں نے ان کا ایک انٹرویو دیکھا آپ کے ساتھ، جو آپ گھر نہیں گئے تھے۔ ہاں، ہاں۔ کہندے، اوئے، ایہہ داد اینی ہوندی اے کہ سجاد جانی بہت اچھے۔ ہاں۔ کہندے، ایہہ کدی نہیں ہونا کہ کسے نے آ کے کہیا، "سجاد جانی، اج توں اینا اچھا کم کیتا، میں گھر ہی نہیں جانا۔" نہیں، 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 کہندا، اوہ میں اوہناں نوں کھجا رہیا سی، میں کہیا، "نہیں، میں ہور نام پیدا کرنا چاہندا وڈا اینکر۔" او یار، توں ہیگا وا، تے اللہ نے کرم کر دتا اے۔ اوہ تیری بٹ تے پٹی فلم میں 20 واری ویکھ لئی اے۔ ہور توں کی چاہنا؟ تے میں اوہنوں کھجائی جا رہیا۔ میں کہیا، "نہیں خان صاحب، میں چاہنا میں گلی چ نکلاں۔" ہاں۔ بابا، بابا، اوئے۔ اوہ تے ہن کھج کے نے اکدم اوہ دوجے پاسے، جو میں کڈھاؤنا چاہ رہیا ساں کہ ایتھے تے مثالاں دین۔ مثالاں دین۔ وی توں ہن آہ چاہنا، ہاں۔ اوس پاسے تھوڑا لیٹ ہو گئے۔ ہاں۔ تے لیکن کہندے، "ہن توں کی چاہنا وی تینوں لوکی ویکھ کے گوڈے اپنیاں لتاں بھن لین وی اسیں منت منی سی سجاد جانی نوں ویکھاں گے تے اسیں اپنیاں لتاں توڑ لاں گے۔" لوکی تینوں دیکھ کے سراں چ اٹاں مارن لگ پئے۔ کہ اسیں منت منی سی کہ سجاد جانی نوں جے ویکھ لیا تے اسیں اپنیاں لتاں توڑ لاں گے۔ یار، بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ اللہ بہشت میں جگہ عطا فرمائے۔ اوئے ہوئے ہوئے۔ گل تے استاد جی فیر پچھے ہی رہ گئی۔ اکو ہی فقرہ اوہناں دا۔ ہاں۔ میری لائف لئی، یعنی امان اللہ صاحب ولوں اک فقرہ، "اوئے، توں مینوں لیٹ مل کے نا میرا نقصان کیتا۔" واہ، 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 واہ۔ یعنی لاجک ایہہ بندی اے کہ میں اپنا نقصان کیتا امان صاحب نوں لیٹ مل کے۔ لاجک یہ بنتی ہے۔ لاجک یہ بنتی ہے۔ امان اللہ۔ کیا کیا؟ سجاد جانی اگر اس نے لیٹ ملا ہے تو سجاد جانی کا نقصان ہوا ہے۔ ہاں۔ کیا باریک بینی تھی ان کی، کس طرح انہوں نے سوچا کہ توں مینوں لیٹ مل کے، کہندے، میرا نقصان۔ میرا نقصان۔ واہ، واہ۔ اس کی یہ وجہ ہوتی ہے کہ ہو سکتا ہے ہم دونوں اگر کام کرتے تو وہ پتہ نہیں کیا ہوتا۔ کیا ہوتا؟ واہ، واہ۔ بالکل ایسے ہی ہے، بالکل۔ سجاد جانی کہاں ہوتا؟ اور امان صاحب تو ویسے ہی مطلب ہے نا، لیکن ہو سکتا ہے کیونکہ میری باتیں وہ بہت، یار، میں نے ان کے بچوں کی طرح ہنستے دیکھا ہے اپنی بات۔ واہ، واہ۔ مزہ لیتے۔ میں پورے شو میں ایک بات کی میں نے ہلکی سی، کسی کو سمجھ نہیں آئی، امان صاحب ہنس رہے ہیں۔ تے نال اوہ اک منڈا بیٹھا، اوہنوں کہندا، "اوہ ویکھ اوہنے کی گل کیتی۔" ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ تو اس لیے ہو سکتا ہے کہ میں، ان کا نقصان ہو سکتا ہے، میں نے یہ کیا کہ میری وجہ سے وہ خوش ہو لیتے۔ ہائے ہائے ہائے، واہ۔ واہ واہ۔ میری وجہ سے وہ ہنس لیتے دل سے، میری وجہ سے وہ، آرٹسٹ تو میری وجہ سے بڑے اور نہیں ہونا تھا انہوں نے، لیکن ان کی لائف میں میں کچھ ان کو ہنسا لیتا، خوشی دے لیتا۔ تو پلیژر مومنٹ ساتھ۔ یس، یس، ہو جاتا۔ اور اچھا، آپ ہنس کیوں کہتے ہیں؟ ہنس۔ ہنس نہیں ہے۔ ہس۔ ہس، ہاں۔ ہاں، ہنس۔ نہیں، ہے، نون نہیں آتا۔ لکھنے میں نون آئے گا۔ اچھا، ہنس وہ دوسرا تھا اڑنے والا۔ اڑنے والا۔ دو ہنسوں کا جوڑا بچھا۔ میں نے تین چار دفعہ نا بڑے غور سے، آپ ہنس کہتے ہیں۔ نہیں، ہنس۔ میں نے ہنسا ہنسا کے پھاوا کر دیا۔ اچھا، ہسا نہیں ہوتا۔ ہسا، ہسا۔ نون نہیں ہے اوپر۔ اچھا، بھاجی، جتھے اینے ٹپاتے آ وی ہسا ٹپا۔ چلو، روک کے ٹپاتا سی۔ اچھا، تو بھائی جان، وہ بات یہ ہے کہ وہ گندا انڈا، جی سر۔ ٹھیک ہے نا، ایہنے ناظرین ناں اس توں رکھیا سی کہ جیہڑے معاشرے چ کچھ غلط لوک نیں، میں اوہناں نوں ایکسپوز کراں۔ اچھا، اس کی دو بھجن چیزیں تھیں۔ یہ آپ نے تو مجھے یہی بتایا تھا۔ ایک ایکسپوز کرنا، ایک جس طرح میں جانی صاحب کا انٹرویو کرنے آیا ہوں۔ اب جانی صاحب کا انٹرویو میں ایز اے صحافی کرنے یا ایز اے اینکر کرنے تو نہیں آیا ہوں۔ ہاں، ٹھیک ہے۔ میں معاشرے کے وہ سوال لے کے آؤں گا جو آپ کو کمنٹس میں نہیں آتے، نیگیٹیوٹی، کہ جانی سے حاسدین جو ہیں، میں حاسدین کے سوال لے کے آؤں گا۔ اوکے ہو گیا۔ تاکہ ایک جو ہے نا، اس کی ڈپکشن، بیسکلی سوسائٹی کی جو میجورٹی ہے، جو کہ حاسدین ہیں، جو کہ نیگیٹو ہے، آپ کے ساتھ نہیں، اوور آل میں بات کر رہا ہوں، اس کو پریزنٹ کرنے آپ کی بات سمجھ گیا ہوں۔ اوکے۔ جو آپ نے لفظ چوز کیا ہے، اوکے۔ مجھے ایک کمنٹ آتے تھے، جی، جی۔ "جانی بھائی، ہمارے بچے مرے سیکھ گئے ہیں، او مرے۔" او مرے۔ اب وہ پڑھی لکھی فیملی ہے، اوکے، بچوں کی تربیت اچھی کر رہے ہیں۔ بچے نے دیکھا دو، چار، پانچ دفعہ یہ لفظ کہہ کے یہ ہنستے ہیں۔ مجھے بہت، اوئے کہنا سیکھ گئے ہیں۔ بالکل ٹھیک ہے۔ او مرے کہنا سیکھ گئے ہیں۔ Okay, okay, okay. او فٹے منہ کہنا سیکھ گئے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے۔ یہ ہمارے بچے سیکھ گئے ہیں۔ تو میں اس پہ، اب دیکھیں، آپ بیٹھے ہوئے ہیں، کوئی بچہ اگر کسی گھر میں بچہ کہہ دے گندا انڈا، ماں باپ کبھی بھی نہیں چاہے گا کہ وہ یہ نام لے۔ نام لے، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اور آپ کو بچے، عورتیں دیکھتی ہوں گی، ٹھیک ہے نا؟ بالکل ٹھیک ہے۔ کوئی، اللہ معافی دیوے، کوئی ایسی بیوی وی ہوندی ہے جیہنوں بندہ چنگا نہیں لگدا ہوندا اور لبھدی ہوندی کہ میرے کول ٹائم ملے، اوہ تیرا ایہہ لفظ سن کے بندے نوں کہہ دیوے کہ میرا بندہ گندا انڈا۔ Okay, okay, okay. چلیں، ابھی اس کی، ہاں جی، سوری، آپ۔ نہیں، ابھی نہیں، میرا نام چینج ہو گیا ہے چینل کا، آپ دیکھ لیں، نیچے چینج ہو گیا ہے۔ جی، جی۔ اس کا آپ نے یہ ووٹ کرنا ہے۔ ٹھیک ہے۔ حسیب گندا آنڈا، گندا آنڈا نیم، کیا آگے وہ کراس۔ کراس لگا دیں یا کچھ بھی لکھ دیں کہ چینج ہونا چاہیے۔ ہاں۔ ٹھیک ہے، پلیز چینج the name گندا آنڈا، کچھ بھی لکھ دیں، یہ لازمی کرنا ہے۔ اچھا، اس میں کچھ میں نے آپ سے ریکویسٹ کرنی، کچھ انٹرویو میں نے ایڈوانس کر کے رکھے ہوئے ہیں پہلے، اس میں میں نے اوپننگ بھی دی ہوئی ہے، پھر کون سے، کس حوالے سے؟ ایک تو میں نے رانا اعجاز صاحب کا انٹرویو کیا۔ ہاں، تو کل کر کے آیا۔ اب اس میں بھی ایک چیز میں آپ لوگوں سے ریکویسٹ کروں گا، اس میں سجاد جانی as a friend of Rana اعجاز، وہ جو ان کے ساتھ آج کل ایک ٹریجڈی چل رہی ہے یا جو یہ چل رہی تھی۔ وہ اس سے متعلق نہیں ہے۔ ہاں، بٹ سجاد جانی اور رانا صاحب نے کام بہت اچھا کیا۔ بہت کیا۔ ریڈیو پہ آپ نے شو کیا تھا دو رنگیلے۔ ہاں۔ ٹھیک ہے، وہ کام اور ہٹ شو تھا وہ۔ ہٹ شو ہے۔ ٹھیک ہے، وہ شو اب یہاں اس ٹائم اس ٹی وی چینلز پہ یا یوٹیوب پہ وہ کانٹینٹ کی ریکوائرمنٹ ہے۔ ہاں۔ میں نے اس سے متعلق بات کرنی ہے، پھر ان کی شرارتیں، چیزیں، ان کی زندگی کا ایک سفر ہے، ایک سٹرگل ہے۔ ہاں۔ اس پہ بات ہوگی۔ اب اس کی اوپننگ وہی دی ہوئی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، اس سے پہلے پھر ڈاکٹر عمر عادل صاحب کے ساتھ میں نے کچھ چنکس ریکارڈ کیے ہوئے ہیں۔ اوکے۔ ٹھیک ہے، وہ یعنی اسی حوالے سے؟ اسی حوالے سے۔ اچھا۔ مطلب میرے حوالے سے؟ نہیں، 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 اوور آل اس نام کے ساتھ۔ اوکے۔ کہ السلام علیکم کو میری اوپننگ یہی ہے نا۔ اچھا، گندا انڈا کی۔ گندا انڈا کی۔ اچھا، جو رانا صاحب کے ساتھ انٹرویو آپ نے کیا ہے، جی۔ وہ مجھے صرف یہ بتائیں کہ کیونکہ ہم نے اب وہ بین کر دیا کہ ہم جو چل رہا ہے سلسلہ، جی۔ اس پہ بات نہیں کریں گے۔ بات نہیں کریں گے۔ تو اس میں ایسی کوئی بات تو نہیں؟ نہیں، ایسی کوئی بات نہیں۔ بس ٹھیک ہے پھر۔ میں نے ان سے ان کی رائے لی ہے۔ ہاں، بس ٹھیک ہے۔ Regarding you. وہ ریکارڈ ہو چکا ہے۔ وہ ریکارڈ ہو چکا ہے۔ چلو جی، اس کے بعد اتنی نو مور۔ اس کے بعد بس ٹھیک ہے، بس ٹھیک ہے، اوکے، اوکے۔ لیکن تو اپنا پہلے یہ نام چینج کر۔ ڈن سر، ڈن۔ ٹھیک ہے نا؟ چار بندوں کو یار دیکھو نا، ہن ایہدی سس ایہنوں کی کہندی ہوئے گی؟ حسیب خان، میرا پتر آ گیا۔ ایویں صدقے۔ نہیں، ایہہ تے توں کہہ رہیا نا، میں کہہ رہیا سس کی کہندی ہوئے گی، ایہہ توں کہہ رہیا۔ استاد جی، سس کی ایہدا تعارف کراؤندے ہون گے یار؟ تسی ایہہ دیکھو، نکاح خواں نے کی کہیا ہونا۔ کی؟ وی بیٹا، تینوں آہ گندا آنڈا قبول آ؟ یار، پھٹے منہ۔ یار، اوہ اوتھے کی سسٹم ہونا؟ یار دوست کی کہندے نے، اوہ گندا آنڈا لڑ پیا اوہ بھائی۔ ایہہ بندے the airport تے وی اعلان، بوئنگ 473 بالکل تیار ہے، ایک مسافر گندا انڈا پتہ نہیں۔ آہو یار، کتے وی توں حساب لا، کی تیرا ناں لیا جائے گا۔ تسی ترقی کر جاؤ، تہانوں ایوارڈ ملے تے لوک اوتھے اناؤنس ہو رہے، بگ ہینڈ فار گندا انڈا۔ یہ بھی ایک چینج ہے۔ نہیں، یہ چینج ہے، لیکن یہ یہاں پر تو ٹھیک ہے، ہو سکتا ہے، لیکن بھائی، فیملیوں میں، گھروں میں، ادھر ادھر نہیں۔ Agreed sir, agreed. I will try. اب باقی یہ لوگ فیصلہ کریں۔ انشاءاللہ۔ کیونکہ گندا انڈا بھی انہوں نے ہی سرچ کرنا ہے۔ ٹھیک ہے۔ اگر چینج یہ چاہتے ہیں کرنا کہیں، تو یہ چینج کروا سکتے ہیں۔ ایک بات میری آج کان کھول کے سن لے۔ تابعدار۔ میں تجھے بتا رہا ہوں۔ جناب۔ لائف میں ایک بات میری، تو بڑا کام کیا ہے، میرا بھی ایکسپیرینس ہے ایک۔ میں تھوڑا سا جو ایک میڈیا کا ٹریک ہوتا ہے نا، میں ہمیشہ اس سے تھوڑا ہٹ کے چلا ہوں۔ میری عادت یہ رہی ہے ہمیشہ کہ میں بنے بنائے راستے پہ نہیں چلا، میں نے پہلے اپنا راستہ بنایا ہے، اس پہ چلا ہوں۔ ڈیفینیٹلی۔ لوگ کہتے ہیں جی میں میڈیا کے راستے پہ چلتا چلتا تھک گیا ہوں۔ میں وہ نہیں ہوں جو میڈیا کے راستے پہ چلا ہوں، میں نے راستہ ہی الگ بنایا پہلے۔ واہ، واہ، واہ۔ پہلے راستہ بنایا، اس پہ آگے گیا ہوں، اب پیچھے لوگ آ رہے ہیں۔ پیچھے لوگ۔ اور ہمیشہ سے میری عادت ہے، اور میں اس ایکسپیرینس سے تمہیں بتا رہا ہوں کہ یہ جو لوگ ہیں نا حسیب بھائی، ان کے لیے آپ اللہ کو گواہ رکھ کے آپ نے یہ بات سوچنی ہے اور میری ماننی ہے۔ ان لوگوں کو مس یوز کیسے کرتے ہیں ہم کہ ان کے سامنے ناظرین اور پیچھے، او یار ایہہ کی، یار ایہہ کی، او یار تھلے ویکھو فلانا، یار تھلے، یعنی یہ نہیں۔ نہیں، تو اگر اللہ سے عزت چاہتا ہے، تو چاہتا ہے کہ یہ لوگ تجھے ایسے سپورٹ کریں کہ تیری جان پہ بھی بن آئے تو یہ اپنی جان داؤ پہ لگا کے تیرے آگے کھڑے ہوں۔ واہ، واہ۔ اگر تو یہ چاہتا ہے تو جس طرح تو اپنے بڑوں کی، ماں باپ کی عزت کرتا ہے، اپنے سگے بچوں کو جس طرح پیار کرتا ہے، جی۔ جس طرح اپنے بزرگوں کی عزت کرتا ہے، اسی لیول پہ سیم اسی، کیٹیگری چینج ہے، لیکن خالصتاً وہ جو خالص پن ہے ان رشتوں میں، جی، جی۔ ان کی محبت سے وہ خالص پن تو جب ان کو دے گا نا، سر، تو یہ تو امر ہو جائے گا، میں تجھے بتا رہا ہوں۔ انشاءاللہ۔ یہ میں ایکسپیریمنٹ کر کے بیٹھا ہوں۔ میری بھی یہی کوشش ہوتی ہے۔ ان کو کبھی کسی نے نہیں بتایا ان کی اہمیت کیا ہے۔ میں تجھے جینوئن بات بتا رہا ہوں۔ They are so important, sir, they are so important. ان کی اہمیت ان کو بتائی نہیں گئی، میں چیخ چیخ کے ان کو بتاتا ہوں۔ یہ بات۔ کہ یار ان کی اہمیت کیا ہے۔ بہت اچھا۔ یہ وہ لوگ ہیں جو تھڑے پہ ایک چھوٹے جگہ پہ بیٹھے بندے کو دیکھ دیکھ کے، دیکھ دیکھ کے آسمان پہ لے جاتے ہیں خود، خود۔ اور پھر خود ہی اس کے فین ہو جاتے ہیں۔ ہائے ہائے۔ بڑی They are all love. تو یہ آج کی میری نصیحت ہے، ٹھیک ہے؟ Noted, sir. ان میں ہیٹرز بھی ہوں گے۔ اچھا، میں نے آپ والا پیٹرن ہے، مجھے جو ہیٹرز کمنٹ کرتے ہیں نا، مجھے یعنی کہ کئی سم ٹائم لوگ ابیوزو بھی ہو جاتے ہیں۔ ہاں۔ میں ان کو بھی آگے سے تھینکس کہتا ہوں، دو ہاتھ جوڑتا ہوں۔ کوئی ایشو نہیں ہے۔ ناظرین، آہ جیہڑا ہن تسی اک کٹ وچ لگا سی، تہانوں تے نہیں محسوس ہویا نا، اوہدے چ فیر ایہنے چاہ پیتی۔ ایہہ تے جدن دا آیا ساڈی چاہ بند ہوئی، اللہ معافی دیوے۔ اچھا جی، کی گل ہو رہی سی؟ گندا انڈا۔ سر، یوٹیوب، ہاں جی، گندا۔ ہاں جی، تے اوہ بس تسی ایہہ چینج انشاءاللہ سر، انشاءاللہ۔ کمنٹس کے اوپر آپ نے کہا ہے لوگوں سے رائے لینی ہے۔ ہاں، کمنٹس پہ آپ نے رائے دینی ہے اور اس کے بعد پھر نام بھی انہیں سے پوچھنا۔ جی سر، ٹھیک۔ اگر اوکے ہو گیا اور تجھے لگے، تو نے ارادہ کر لیا کہ ہاں بھئی اب میں نے چینج کرنا ہے، تو پھر نام بھی یہی بتائیں گے۔ جانب بھائی، آپ کو پتا ہے آپ کی باڈی میں ڈی ہائیڈریشن بہت زیادہ ہے، آپ کی باڈی میں نا خشکی بہت زیادہ ہوئی ہوئی ہے۔ Do you have any idea? No, sir. You should use moisturizer or lotions, you know. اب میں شروع کر دوں گا، اب میں اپنی کیئر شروع کر دینی ہے۔ ہاں، اب آپ کو کرنی چاہیے۔ ہاں، کر دینی اب میں۔ ایہہ طریقہ ہوندا لٹن دا، پڑھے لکھے بندے دا۔ دیکھا، او ہو ہو، یہ نہیں، لاکھ روپے دیے، میں بھی لے کے آتا ہوں۔ تے لے کے لاکھ روپے دے۔ تے لے کے کراچی، میں تو کراچی آ گیا ہوں، سوری۔ سوری۔ لے، ہو ہو ہو۔ یار۔ اچھا استاد جی، دسو بھئی نام کوئی سوبر جیہا رکھنا ہووے، کتے ڈبل گولی والا انڈا نہ کر لین ایہہ۔ ڈبل گولی والا انڈا۔ اک تے بولدا ایداں دی تے مینوں ٹرانسلیٹ کرنی پیندی اے۔ ڈبل گولی والا انڈا۔ ڈبل گولی والا انڈا۔ نہ سوچدے، ایہدا ناں رکھدے آں۔ پہلے کی ناں پورا؟ حسیب خان۔ ایہہ ناں وا؟ ہاں۔ تے گندا انڈا توں ویسے ہی یعنی کہ وچ بولدا وا۔ وہ ہاں۔ لکھیا نہیں ہیگا۔ نہیں نہیں، برانڈ اس کا بگ آتا ہے اوپر، بگ آتا ہے۔ ویڈیو میں آتا ہے نا؟ ہاں۔ نیچے اس میں تو نہیں نا؟ چینل کا نام گندا، ہاں، گندا انڈا۔ چینل کا نیم پوچھ رہا ہوں، کیا ہے؟ گندا انڈا۔ جیسے سجاد جانی آفیشل ہے۔ گندا انڈا۔ گندا انڈا۔ بے فارم تے کی لکھیا؟ حسیب خان یار، میں تو نہیں، چینل دے۔ نہیں، نہیں، بے فارم تے ایہنے کہیا حسیب خان لکھ دیو، لیکن اوہ سمجھ گئے سی۔ یار، محلے دے سیانے جدوں کھلوتے ہوندے نا، بھائی حسیب نوں دیکھدے، "اوئے، آہ گندے آنڈے اوئے۔" نہیں، نہیں، میں اوتھے نہیں دیکھ رہیا، میں اوتھے دیکھ رہیا جتھے سوبر جگہ تے کتے ہوئے گا۔ استاد جی۔ کسے وڈی پارٹی تے گیا، اوتھے ساریاں نے 2.5-2.5، 3-3 لکھ روپے والے کوٹ پائے نیں، انج کر کے ڈم جیہی لائٹ دے وچ، مطلب، کوئی ڈرنک چل رہے نیں، ٹھیک ہے نا، اک مثال آ، تے پھر رہے نیں خواتین وی، تے اوہدے وچ ہن ایہہ پھر رہیا تے ایہنوں کسے نے اگر اچی آواز دینی آ، ٹھیک ہے، تے اوہنے حسیب دا ناں پتہ ہووے، اوہنے ویڈیو نہیں دیکھی ہووے، تے اوہ کہے، "اے، اے۔" لفظ کہنا نہیں۔ ہن اوہ کہہ نہیں رہیا تے، "سر، یہ وہ جو نہیں ہے، وہ جو اس کو ذرا کن دے۔" اچھا، آپ مجھے کس طرح بلاتے ہوتے ہیں؟ میں آتے ہیں اسٹوڈیو میں، جب میں سویا تھا صبح، مجھے چاہت نہیں کہ آپ کی کنٹینیوٹی۔ وہ میں رہا، "حسیب!" واہ۔ نہیں، استاد جی نام نہیں بگاڑدے کسے دا۔ نہیں، اج وی میں اندر وڑیا، میں اندر کر رہیا، "بات پرانی ہے۔" یہ آج میری انٹری تھی، یہ واش روم میں تھا۔ اچھا، ایک میں تجھے بتاؤں، میں نے تجھے دیکھا ہے واش روم میں، کل میں نے اس کا خود منہ دھلایا ہے پانی گرم کر کے۔ میں کہیا، بچہ، مینوں سمجھ آ گئی سی، ایہہ 3 دن ہو گئے، میں کہیا واش روم چ وڑیا ہی نہیں۔ لینے نہیں ہے، خدا کا واسطہ۔ سیلابی جگہ تے پیر نہیں رکھ۔ نہ، نہ بھائی، گلی جگہ تے پیر نہیں رکھدا۔ نہیں، نہیں، ایسا نہیں ہے۔ میں ایک راڈ منگایا میں نے، وہ پہلے والا راڈ جو ہے نا، وہ خراب ہو گیا تھا۔ میں بالٹی چ رکھیا، میں پورا اوہدا ٹیمپریچر اوکے کر کے، ٹھیک ہے جی، میں ایہنوں کہیا، "حسیب، ادھر آ ذرا 1 منٹ۔" ایہہ آیا، میں کہیا، "اتھے کھلو۔" اوہ پائن تے فوراً دھون لگ پیا۔ ایہدا مطلب ایہہ ہے کہ اوہ پانی گرم ہویا تے نے۔ بھائی، میری بات سن، تو اب سر کا تو تیرا معاملہ ہی نہیں ہے۔ معاملہ ہی نہیں ہے۔ تو میں نے دیکھا ہے کہ تو صابن ہاتھ کو لگا کے پورا، اور منہ تیرا خشک ہوتا ہے۔ جی۔ مطلب پہلے ایسے ہی، جیسے لائک ایسے میں گیا ہوں، اور پورا صابن ہاتھ کو لگا کے تو اس کے اوپر شروع ہو جاتا ہے منہ کے۔ جی۔ اور تو مطلب اپنی داڑھی بھی مطلب اسی میں سوکھے ہی مطلب صابن کے ساتھ ایسے ایسے کرنا۔ میرے حساب سے تجھے پہلے دو تین چھٹے مارنے چاہیے۔ موئسچر کر لیں۔ موئسچر کر لینے چاہیے، گیلا کر لینے چاہیے، بال گیلے کر لینے چاہیے، فیس سکن گیلی کر، اس کے بعد اوپر صابن۔ اور تو یار، ایہہ تے لگدا اپنے آپ نال لڑ پیا اے۔ یقین کر، منہ دھوندا نہیں ویکھیا تسی کدی ایہنوں۔ انج لگدا ایہنے آپے ہی کتے اپنے آپ نوں گال کڈھی، آپے ہی ایہنوں غصہ چڑھ گیا، آپے ہی ایہنے پھڑ لیا اپنے آپ نوں۔ اپنے ہتھیں پے گیا۔ آپے ہی انج کردا، انج کروگا، کنی جھگ بنا کے نا تے کروگا۔ اوہ میں نال، میں کہیا، ایہنوں کی ہو گیا اے؟ تینوں میں کہیا نہیں، میں کہیا توں تے ایں ماما لڑ پیا اپنے آپ نال کہ اگے توں کرے گا، کرے گا اگے توں۔ ایس ٹائپ the منہ، بھائی آرام سے یہ۔ نہیں، وہ داڑھی جون سی ہے نا، بیسکلی۔ نہیں، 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 میں ویسے تیری ٹیمپو پر، تو ہر چیز پہ ایسے ایسے کر کے، ایسے ایسے۔ یہاں صابن ہے نا، سرکل میں۔ آپ لوگ فیس واش یوز نہیں کرتے نا، میں فیس واش یوز کرتا ہوں۔ بھائی، صابن بھی ایسے ہی کرنا ہے نا۔ ہن صابن نوں مطلب کی دل کرے توں انج کر کے چار انگلاں اندر پھسا لویں کتے، اینی زور دی ماردا توں ماما۔ ہاں جی، ایہہ منہ ایداں اتوں دھوندے آ، اوہ تھلوں آپ ہی دھپ جاندا پانی۔ اتوں تھلے آ کے۔ ہاں جی، سر تے پانی۔ ایہنے چھوٹا جیہا وائپر رکھیا ایڈا کو، اوہنوں پھڑ کے، آ بیٹے والی سٹائل۔ انج کر کے نا استاد جی، شیمپو ہتھ تے پا کے تے سینے دے والاں تے لا۔ استاد جی۔ نہیں، نہیں، یہ سمجھ آ گئی۔ اوکے۔ مطلب پہلے نا ذرا گیلا کر لیا۔ فیس ویٹ کر لیا کرو۔ شیمپو بھی سیم، شیمپو بھی آپ کبھی بھی سوکھے بالوں کے اوپر لا کے بعد میں پانی نہ ڈالیں۔ شیمپو پہلے وال کریں اس کو، ویٹ کریں، ہاں۔ ویٹ کریں اچھی طرح، ویٹ کر کے پھر شیمپو یوز کریں۔ یہ سبھی کہتے ہیں شیمپو۔ ایہناں the face پہلے ہور سیگا، ایہناں نے انج کر کے تھلوں آہ کڈھ لیا۔ یار، نہیں، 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 صحیح گل ہے۔ یار، نہیں، نام سر چینج کرنا چاہیے۔ ہاں، نام چینج ہو جائے گا بھائی، یہ گندا انڈا نہیں یار، یہ فیملی نیم نہیں ہے۔ اس کی وجوہات جو بھی ہیں، اوکے سر۔ جتنی بھی پازیٹو وجوہ ہے، لیکن نام جو ہے نا، وہ غلط ہے۔ جیسے آپ کہتے ہیں یار، اب بڑا ہی، مطلب، ایک تعریف ہوتی ہے نا، ایک بندہ، ہمارے کرکٹر بیچارے چھکا ماردے کوئی، اوہ یار بڑا ہی فلانا ای یار وے، اوہنے کی چھکا ماریا۔ گال ٹائپ تعریف۔ او جی، او تیری کسے فلانا دے خوش کر دتا ای۔ تو اب تو ہے پازیٹو، لیکن یہ گال کوئی سن لے۔ Okay, okay. ٹھیک ہے نا؟ تو وہ ہے کہ آپ کا جو پیچھے ذہن ہے وہ پازیٹو ہے، ٹھیک ہے، لفظ بڑا غلط ہے۔ ہر بندے کے دماغ میں آپ اس کی وجہ نہیں پہنچا سکتے۔ اوکے۔ 98% لوگ صرف گندا انڈا سن کے وہیں پہ اس کو سوچیں گے۔ ٹھیک ہے۔ اب آپ نے جج کریں گے مجھے۔ یس، یس، کیا، اور کبھی بھی نہیں کہیں گے کہ حسیب ہے جس کا گندا انڈا چینل ہے، ایسے کبھی نہیں سنیں گے۔ آپ سیدھا لوگ کہیں گے، او گندا انڈا، حسیب گندا انڈا۔ ایسا ہی۔ اب یہ جب میں کہوں گا نا حسیب گندا انڈا، تو سر وہ آپ کو کہا جا رہا ہے۔ اوکے۔ تو یہ نہیں ہونا چاہیے۔ ایہدے باقی بھرا بدتمیز سی، ایہہ فل تابعدار، والد صاحب دے پیراں تھلے ہتھ رکھدا سی۔ اوہ فیر اوہناں نوں کہہ رہیا ہوندا، جا اوہ گندے انڈے نوں تے بلا کے۔ آہو یار، کی لاجک آ؟ توں اینی خدمت کردا تے فیر تینوں گندا انڈا کہہ رہے نیں۔ غلط گل اے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ عباس بھائی نے کب بولنا ہے؟ اگلے شو میں۔ اگلے شو میں۔ کسے کسے شو چ اسیں فیر پورا عباس نوں بلاؤندے نیں۔ اچھا۔ فیر صرف عباس ہی بولدا ہوندا۔ عباس ہی بولتے ہیں۔ ٹھیک ہے۔ میرے خیال سے ان کا شو وہ ہوتا ہے نا، کسوٹی، میرے خیال سے اس میں۔ کسوٹی وی، ویسے وی جدوں کتے کسوٹی پھیراں نا میں جدوں، فیر ٹھیک ہو جاندا۔ ٹھیک ہے جی۔ لو جی ناظرین، پروگرام کا ٹائم ختم ہو گیا۔ اپنا بہت خیال رکھیں۔ فرید نہیں تھا، فیصل نہیں تھا، یقیناً آپ ان لوگوں کو مس کر رہے ہوں گے، یقیناً مس کر رہے ہوں گے، لیکن ہماری بھی مجبوری ہے اور آپ کو بھی پتا ہے کہ اگر آپ ان سے پیار کرتے ہیں تو وہ ایک اچھے پلیٹ فارم پہ گئے ہیں، تو اس لیے آپ ان کو بھی سپورٹ کریں گے اور ہمیں بھی سپورٹ کریں گے۔ لیکن شو ہم نے کر لیا، اور یہ شو ایک، آپ کو پتا ہے کہ یہ کوئی فنی یا کوئی ہم نے لازمی، آپ صرف دیکھتے ہیں۔